سو پتراں دے نال مندے ہوئے۔ ایہہ سپیشل میں لے کے آیا۔ ایہہ بولاں دی قیمت بہت ہے، پر میں تہاڈے واسطے فری لے کے آیا۔ بہت تگڑے بول ہے، اگر سمجھو تاں۔ سو پتراں دے نال مندے ہوئے، یار یاراں دیاں بانہواں، یاراں بن کی جیونا جگ تے، سنجیاں لگدیاں تھاواں۔ او پنڈ لٹ گیا اے، پہاڑ پٹ گیا اے، او کھوا پٹ گیا اے۔ ہر اکھ چوں وگن دراڑاں، او جنہاں دا توں دردی، موت کسے نال کتھے جھلیا، کردی دس ہمدردی۔ ہر اکھ چوں وگن دراڑاں، او جنہاں دا توں دردی، موت کسے نال کتھے جھلیا، کردی دس ہمدردی۔ او تارا ٹٹ گیا اے، او لیکھا مک گیا اے، او یارا لٹ گیا اے۔ گانیاں توں پہلے کئیاں پٹ ویچ راکھیاں، شگناں دے پھڑے لگ ساتھوں۔ Hello, hello, hello. بھا جی باہر آوو، برائے مہربانی، فالتو بندے باہر آوو۔ بھا جی، فالتو بندے باہر آوو، برائے مہربانی۔ آہ کیمرے والے وی سارے باہر آ جاؤ۔ بھائی جان، باہر آ جاؤ، برائے مہربانی۔ جیہڑیاں ٹیماں کھیڈیاں نا، او بھا جی میں کی کراں یار، کوئی بھا جی نے کہنا تے فیر ای آ نا، تسی میرے تے کل بھائی عباس نوں پچھو۔ بھا جی چلو، ہیلو، بھائی جان باہر ہووو، برائے مہربانی باہر ہووو۔ بھا جی باہر ہووو، برائے مہربانی۔ استاد جی میچ شروع کراؤ، مارو سیٹی، سیٹی مارو۔ استاد جی میچ شروع کراؤ۔ Hello, hello, hello. لو جی، میچ شروع کر لو ویرے یار چھیتی۔ بڑی مہربانی ہے تہاڈی، میچ چھیتی شروع کرا لو۔ جناب نعمان فرزند بسوا صاحب، بہت زیادہ شکریہ۔ ملک بشر صاحب، بہت زیادہ شکریہ۔ جناب ساڈے کیپا ٹانڈہ USA IPS والیاں دا، اچیچے طور تے IPS والیاں دا اسی جنا دھنواد کریے گھٹ ہے IPS والیاں دا۔ چھوٹا چشتی آوے دا مان سمان ہونا۔ اختر ٹھکرا صاحب ولوں 10,000 روپیہ۔ چھوٹا چشتی، بھا جی مٹھو ہونا۔ بھا جی مٹھو نے، چھوٹا چشتی رحمان کتھے آ، اوہنوں لے کے آ۔ چوہدری اختر ٹھکرا صاحب ولوں 10,000، چوہدری اختر ٹھکرا صاحب ولوں 10,000 روپیہ اور بھا جی مٹھو ہاؤس آف شیر پنجاب ولوں وی۔ ایہہ پاکستان دی کبڈی دا سب توں وڈا تجزیہ نگار ہے، بے لاگ تجزیہ کردا، جیہنوں آہندے نا امپارشل انالیسس، کھل کے دس دیندا۔ چوہدری ساجد گجر صاحب ولوں وی 1000 روپیہ، اج SKS house والے اوہناں ولوں وی، اور 10,000 چوہدری اختر ٹھکرا صاحب ولوں، بھا جی مٹھو ہاؤس آف شیر پنجاب والے، عابد ڈوگر اور سارے متراں ولوں جناب۔ بھا جی مٹھو نے تے ہمیشہ ہی بھائی جی ہر بندے دا ستکار کیتا جیہڑا کبڈی نال جڑیا۔ 25,000 ہو گیا جی ایہہ بھا جی مٹھو ولوں، اختر ٹھکرا صاحب ولوں 10,000 اور 1000 ساجد گجر SKS house والے اوہناں ولوں وی، اور جناب نواز باجوہ صاحب، وسیم راجہ جی، love you, thank you all of you. چلو جی، میچ شروع ہو گیا۔ حاجی سپورٹس والے بھائی شبیر ولوں وی 5-5 ہزار روپیہ، بہت شکریہ ساڈے۔ چل بئی شہزادیا، کبڈی ادھر ویکھ یارا، چنگی گھوڑا، 5.5 لکھ روپیے دی ہاؤس آف ٹائر بھا جی مٹھو جٹ ولوں ہیوی بیگ مزمل بوٹے واسطے۔ چل وی جنگی گھوڑیا پترا، پا کبڈی۔ چار جافیاں دی بنی ہوئی سنگلی دے وچوں کیہڑا منڈا ڈک پاؤگا؟ لگا جی منڈا۔ نمبر ہو گیا، رانا انصر لگا سی، نمبر ہو گیا۔ رتی ٹبی سجاد گجر دا شیر لگا سی، لیکن نمبر ہو گیا ہاؤس آف ٹاپ شیرِ پنجاب استاد غلام عباس بٹ they جنگی گھوڑے دا۔ ہر کبڈی تے انعام استاد غلام عباس بٹ ولوں۔ چل وی حافظ آبادیا بگی بٹ، چٹا ددھ جوان دا جثہ وی، چن چڑھیا جیویں میدان دے وچ، کوڈی انج دی کھیڈی اے بگی بٹ نے۔ اوے جٹ، امجد چھینے دا شیر لگا ای کنگ جی۔ جی، اتنی دیر تے دیکھدے کیہڑا منڈا پہنچدا، بگی بٹ اور کیپے ٹانڈے ولوں غلام عباس بٹ صاحب ایس ویلے ستکار دے رہے۔ افی بھیا، جہاں بھی ہے مجھ سے رابطہ کریں، استاد باری سے رابطہ کریں۔ افی بھیا، where are you, please contact. اور کبڈی دا عشق والے، تہاڈا بہت زیادہ شکریہ، بعد چ کروں گا میں تہاڈا۔ جناب، ایہہ پوائنٹ ہویا رانا عمران بھلا، امجد جٹ چھینے دا شاگرد ہے اور دشمیش کلب نیوزی لینڈ والیاں ولوں بھاجی عباس ایس ویلے ستکار کردے ہوئے، دشمیش کلب نیوزی لینڈ والیاں ولوں۔ آ گیا رانا عرفان فوجی۔ چل وی دیکھ ذرا، میگنیٹ آف کبڈی، فخرِ گجرات، علی وڑائچ۔ ایس ویلے دیکھ ذرا، میگنیٹ آف کبڈی، سکھے بھاجی دیکھیو ذرا، ہروندر سکھا جی، صدقے، صدقے، بلے بلے، صدقے، صدقے، صدقے۔ میگنیٹ آف کبڈی آکھدا ہوندا سردار شعیب گجر۔ ایس ویلے فخرِ گجرات، میگنیٹ آف کبڈی علی وڑائچ۔ یار تاڑیاں تاں مار دو، پیسے تاں ایدھروں سٹیج توں لبھ جانے، علی آ جاوے۔ اور اودھروں سکی بھاجی، منڈی بھاجی اور سیتل سنگھ نجر ہوناں ولوں وی جناب استاد غلام عباس بٹ صاحب ولوں، چودھری ساجد گجر ایس کے ہاؤس والے، اوہناں ولوں وی انعام۔ جی اے شہزادیا، کبڈی پاؤ گا مبارک علی، استاد غلام عباس بٹ the منڈا شاگرد آ، 30 جلوٹی سرگودھا پنڈ آ منڈے دا۔ آؤندا ای مبارک علی، بھائی استاد غلام عباس بٹ کول اپنا انعام لئی جو۔ چل وی کبڈی پاؤن واسطے منڈا عربیاں دا لگدا، لیکن ہیگا استاد شیرے جٹ دا شاگرد آ۔ شابا گھوڑا، چل گھوڑیا۔ اگے کوچوان وی شیرِ پنجاب دے کھڑے آ، مٹھو جٹ تے عباس بٹ they شیر کھڑے آ۔ آ دیکھ یارا، راجے تنویر دا ویر، راجے شفیق دا ویر، آ صاحب کمبوہ دا عاصم راجہ، عاصم راجہ۔ آ جا وی راجہ فقیر حسین دا شیر۔ ایس ویلے جناب کیپا ٹانڈا ولوں جناب استاد غلام عباس بٹ صاحب، دشمیش کلب نیوزی لینڈ والے ولوں، مونڈی بھاجی، سیتل سنگھ نجر۔ لو جی تاڑی مارو۔ ایس ویلے کبڈی جگت دا مہان ریڈر، 16 16 14 کبڈی دا، رحمان اشتیاق ہیرا بٹ، رانا انصر لگا موہرے۔ اور دیکھدے آں کیہدی ہک تے پوائنٹ جڑدا۔ بھائی جی تاڑیاں مارو یار سارے، رحمان اشتیاق ہیرا۔ 5 لکھ روپیہ، 5 لکھ روپیہ جیہڑا تن جپھے کرے ہیرے بٹ نوں 10 کبڈیاں جی۔ ہاں جی، رحمان سٹیج توں آ کے وی اپنے انعام لے جا۔ کیپا ٹانڈا یو ایس اے، چودھری ساجد گجر ایس کے ایس ہاؤس اور سٹیج تے بیٹھے ساڈے متراں ولوں، تور بھاجی ہوناں ولوں جناب ساڈے بہت ہی ستکار یوگ ہروندر سنگھ باسی، سکھوندر سنگھ باسی دا سوہنا ویر آ۔ کہندے نا لکھ یاراں نال ہووے یاری، ہوندی بھائیاں نال سرداری۔ ٹکا ریاڑ، جناب سکھوندر رائے، جناب گرمیل سنگھ کونر، تور بھاجی بنت کونر، جگندیپ سنگھ ٹکا ریاڑ، منجیت سنگھ پنڈوری۔ دیکھ ذرا ادھر، ہائے ہائے بلے، دیکھ ذرا کون ڈکی کھلوتا، رانا انصر، رانا انصر۔ تاڑیاں مارو یار، آ جا وی رانا انصر، اپنا انعام لے چل۔ ساجد گجر ایس کے ایس ہاؤس والے۔ چودھری یوسف گجر دے پت سجاد گجر دا منڈا شاگرد آ۔ چل وی بگی بٹ، چودھری رفیق مڈل جٹ صاحب ولوں دو توڑے چولاں دے تے 1000 روپیہ۔ فیر اک واری بہت شکریہ۔ کبڈی پاؤن واسطے آ گیا بگی بٹ۔ چلو بٹا، اگے کنگ وی کھڑا، اگے علی بٹ we کھڑا، اگے علی وڑائچ، فخرِ گجرات تے جانی جٹ۔ اج تے میانی یاد کراتی آ منڈیاں نے، اج تے کمبوہ والا ٹورنامنٹ یاد کراتا جی۔ ہاں جی، لالا زاہد کمبوہ والا، لالا واجد کمبوہ یو ایس اے والے، میانی والے، اوہناں دا ٹورنامنٹ ویرے، چنگی تگڑی ٹکر جیہڑی ہوئی سی، تہانوں یاد آ ساریاں نوں۔ میانی ٹورنامنٹ ہوئی سی، لالا واجد کمبوہ یو ایس اے والے اوہناں کرایا سی۔ اج پوری تگڑی کبڈی اے۔ رانا عمران بھلا، امجد جٹ چھینا کیالے والا، اوہدا چنڈیا ہویا شاگرد اے۔ کہندے گرو جنہاں دے ٹپنے تاں چیلے جان چھڑپ۔ پوائنٹ ہو گیا رانا عمران بھولے دا۔ بھاجی مٹھو the favourite reader اے ایہہ رانا عمران بھولا۔ ملک بشیر وان صاحب، لو you, thank you, تہاڈی آمد دا بہت زیادہ شکریہ۔ ڈھولا تیریاں پنج کبڈیاں تے نیو ملینیم ٹائر والیاں ولوں وی 5000 اور بھائی عباس ایس ویلے اپنے سوہنے ویر کیپا ٹاڈا ولوں انعام دیندے ہوئے، دشمیش ایلو، دشمیش کلب نیوزی لینڈ والیاں ولوں۔ رانا عرفان فوجی، چل وی منڈی برادرز ولوں انعام لے لا۔ رانا عرفان فوجی، بھائی عباس کول منڈی برادرز دے انعام۔ اور ساڈے بھائی جناب بہت ہی ستکار یوگ سیتل سنگھ نجر ہونی، گوپا ویس، ادھر دیکھ ذرا کی بنیا۔ جعفر سپرا ایس ویلے گٹ پھڑیا، نال قینچی پائی ہوئی اے۔ چل وی ببر شیرا، لا لا زور۔ کہندا اڑو تڑی پیندے جدوں پیچے سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکے سوہنیا۔ اگلا وی اکیاں دے 31 موڑدا، راجے کھیلے دبکا بگانے پت دا، ہوندا ای فراٹا جیویں نیلے فورڈ دا، ہوندا ای فراٹا جیویں نیلے فورڈ دا۔ مزمل بوٹے دیاں تناں کبڈیاں تے کنگ ٹوئنز، بھاجی سکھا ڈھیسی، 5000 روپیہ۔ مزمل بوٹے دیاں تناں کبڈیاں تے کنگ ٹوئنز سکھا بھاجی ولوں 5000 روپیہ تناں کبڈیاں تے۔ کبڈی پاؤن واسطے بگی جی۔ استاد جی بولو۔ جی بلا جی، اک گل آ، بگی دی ریٹ تاں تسیں سارے دیکھ ہی رہے او۔ کن میرے پاسے رکھنے آ، کن گراؤنڈ وچ رکھنے آ۔ بگی بٹ the raid اے، کنگ نال ٹکر اے اور ساجد فرید تارڑ صاحب کہندے پوائنٹ جاپھی دا ہو گیا۔ ویرے کن میرے پاسے کرو اک واری سارے۔ ویرے اک منٹ، اک منٹ۔ ویرے دیکھو، سارے ڈھڈوں منصف ہو کے، کوڑ رکھ کے نہیں، جے آ سارے متر نہ بیٹھے ہون، بھاجی مٹھو دے سارے متر، تاں دسو کبڈی دا ایہہ ریٹ پیندا پاکستان چ؟ تے جے مل صحیح پین ڈیا، کھڈاریاں نوں عزت مان ستکار ملن ڈیا، تے تہانوں قسم لگے اپنے ماپیاں دی، تاڑیاں مارو ایہناں سارے پروموٹراں واسطے۔ ایہہ جیہڑے ایہہ پلہ خرچ کے، جیب خرچ کے کینیڈا توں انڈیا چ جا کے وی ایہہ کبڈی کراؤندے آ اور پاکستان چ آ کے وی ایہی کرا رہے۔ جی بلا۔ بھائی اشفاق ولوں 5000 روپیہ ہیرے دی اس کبڈی تے، 5000 روپیہ۔ ادھر دے ذرا، سپ، سپ تے کنگ۔ ہائے ہائے، مان متیے روپ کمان پریے، او ٹکیلیے چھل چھبیلیے نی، عاشق سور فقیر تے ناگ کالے، باز منتروں مول نہ کیلیے نی۔ آ گیا ای سپ جوگی نوں مار کے ڈنگ۔ رانا انیس قمر صاحب ویلکم۔ بھاجی پہلوں آؤندے، تہانوں کتے بٹھاؤندے۔ لو جی، ہیرے دیاں پنج ریڈاں تے، تناں ریڈاں تے بابو ٹائر والے ولوں 5000 لگا، مزمل دیاں تن ریڈاں تے وی 5000 لگا۔ اور ساڈے شیرِ پنجاب مہاراجہ رنجیت سنگھ جرمنی کولن والے جیہڑے آ، اوہناں ولوں اے ٹی وی بائیک وی ایس واری ہیرے دی اے۔ اور ہیوی بائیک مزمل دی بھاجی مٹھو نے لے کے دتی اے۔ منڈا پنڈ چ فراٹے کڈھدا پھرے، 73 گڈیاں چ پتا لگے مٹھو جٹ نے دتی اے۔ کنگ ٹوئنگ ولوں مزمل تے 5000 اے اور بابولا ٹائر والے ولوں جناب ساڈے ہیرے تے آ، ہیرے تے وی 5000 اے۔ ایدھر دیکھ، گھوڑے تے کر لئی چڑھائی عاصم راجہ، رکھ لیا تھلے ایس ویلے عاصم راجے نے۔ کشش شوز، کشش شوز، راجہ تنویر تے راجہ شفیق، حامد میر صاحب کمبوہ دا شیر۔ عاصم ایدھر آ ذرا بھائی، استاد غلام عباس بٹ the شاگرد، بھاجی مٹھو، یاری جٹ دی تے بٹ the. ادھر دیکھ ذرا، لچھر بردرز ولوں بھاجی غلام عباس بٹ they وی انعام اے اور لچھر بردرز والیاں دے وی پیسے لینے ای او۔ شیرِ پنجاب۔ عاصم، ایدھر آ۔ پت پیسے ہلے ہور۔ ساڈے نیو ملینیم ٹائر والے، Hunter express, A S L باسی بھاجی، رائٹ سروس چوائس، اندر بھاجی، A1 furniture تور بھاجی، باجوہ taxi, Keepa Tanda U S A, year and ocean تیرا سندھو، ایشین فوڈ، ایکشن آٹو، جسی بھاجی، شیرا گل، او کے سی کبڈی کلب شیرا گل، علی وڑیچ، علی وڑیچ، آئے وڑیچا۔ ہائے ہائے۔ جی اے جٹا، وڑیچا۔ آ جا جی، وڑیچا ایدھر آ۔ ٹکا ریار جی، جاپھیاں دی جنج دا ایہہ لالا مترو۔ ہر ساہی ایہدے مورھے ماڑا مترو۔ جیہڑا پارس ٹچ لاوے اوہدی ہک وچ، وجدا ہے بن کے تگاڑا مترو۔ میگنیٹ آف کبڈی، علی وڑیچ۔ جی اوئے، چل وی بگی بٹ، چل وی بگی بٹ۔ ہنٹر ایکسپریس، بھاجی بلکار تے ہیری بھاجی، نیو ملینیم ٹائر، انڈی دھگا براوا تے دلجیت سہوتا تے بلو بھاجی، بابو لال ٹائر ولوں 5000۔ 5000 روپیہ لگا ہویا کنگ ٹیم ولوں مزمل بوٹے دیاں تن کبڈیاں تے۔ چل وی اویس جٹ کنگ، ایویں نہیں موٹر سائیکل مٹھو جٹ تے اویس بننی دی قصائی۔ اویس قصائی دی برادری۔ بلیا، جیہڑے اینے روپیے نکلن ڈئے نا ویرے، آہ وڈے وڈے نوٹ ہی آ جیہڑے سارے، ایہہ سارے ایہناں سردار ویریاں دا پیار آ کبڈی نال، رب دی سونہہ۔ اور ایہہ سارے جینیوئن سردار آ، ایتھوں پھڑ کے نہیں میرے طرح پگ پُگ بنھ کے بنائے، ایہہ سارے کینیڈا توں آئے ہوئے آ، NRI ویرے سارے۔ بھاجی مٹھو دیاں بانہاں اے، ہر تھاں بھاجی مٹھو نال پیار۔ ہیرا، ہیرا، ڈائمنڈ، ڈائمنڈ، ڈائمنڈ تے رانا، ہیرا تے رانا۔ 5 لکھ روپیہ دینا بھاجی مٹھو نے اج تناں جتھیاں تے۔ 5 لکھ روپیہ ہیرے دے تناں جتھیاں تے۔ کبڈی پاؤن واسطے عرفان فوجی، پنڈ بڈھے کا چک، تحصیل جڑانوالہ، ضلع فیصل آباد۔ حافظ آباد لگائی، حافظ آباد دا علی بٹ تے نمبر عرفان فوجی دا۔ جی جی، کبڈی پاؤ گا فیر اک واری مزمل بوٹا، کنگ ٹیم ولوں 5000 روپیہ۔ ملک رضوان چدھر صاحب، ویلکم جناب، ویلکم کردے آں۔ ایہہ کنگ ٹوئنگ والیاں ولوں 5000 لگا مزمل بوٹے تے۔ بھاجی مٹھو the favourite ہے، بھاجی مٹھو نے ہیوی بائیک وی دتی ہے، 73 گڈیاں چ ویرے، ستیانہ روڈ فیصل آباد جدوں ہوں ہوں کر کے نکلنا نا مزمل نے، دھوڑاں پٹیاں جانیاں، پتہ لگنا ہے بھاجی مٹھو نے پیار کیتا، ستکار کیتا، ایہہ مل پایا۔ اور کیپے ٹانڈے ولوں، دشمیش نیوزی لینڈ والیاں ولوں، گوپے ویس ہوراں ولوں غلام عباس بٹ نوٹاں دی بارش کردے ہوئے۔ اور وقار سپ آ گیا، کہندا اینی تیز ہوا نہیں چنگی، پچھوں یار صدا نہیں چنگی، تے چم کے زہر چڑھا دیندے نیں، سپاں نال وفا نہیں چنگی، سپاں نال وفا۔ پوتے سپیرا تگڑا، پوتے نے کنج وی لاہ دینی ہے، سری وی مل دینی ہے، اور ساری زہر کڈھ کے نا پت وسکی بھاویں بھر دوے جسے دے وچ۔ ایہہ آ میگنیٹ آف کبڈی۔ خیالی وڑیچ، فخر گجران، ایدھر آ، کبڈی دے سنیارے سددے آ، کبڈی دے پردھان سددے آ، کبڈی سردار ویراں دیاں اکھاں ناپ لیندیاں کہ کیہڑا ہیرا کنے کو پانی چ آ۔ اودھر رانے عمران بھولے دیاں وی تناں کبڈیاں تے بھاجی مٹھو جٹ ولوں، کنگ ٹوئنگ ولوں 5000 مزمل بوٹے تے، تے پاپولر ٹائر تے نیو ملینیم ٹائر انڈی توں گل 5000 روپیہ رانے عمران بھولے تے۔ رانا عمران بھولا، ایہہ تیجی کبڈی آ جی، 5000 روپیہ ملنا، 5000۔ ایدھر آ بئی بھولے، ایدھر آ بھولے، ایدھر آ پترا، بھولے ایدھر آ۔ امجد چھینے دا شیر، بھولے ایدھر آ۔ نیو ملینیم ٹائر انڈی توں بھاجی ولوں 5000 روپیہ بھاجی مٹھو جٹ کول اپنیاں تناں کبڈیاں تے۔ چل وی بگی بٹ، دیکھ ذرا پیر نال ٹچ مارن دی کوشش کردا۔ اودھروں بھائی عباس ایس ویلے جناب سکھی ولوں، منڈی برادرز، کندو بھاجی ولوں، سیتل سنگھ نجر ہوراں ولوں کھڈاریاں دا انعام، حوصلہ افزائی۔ کہندا مل پیندا دیکھ کبڈی دا، ہن ہر کوئی زور ازماؤندا اے، کوئی کڈھدا والے لوہے دے، کوئی ڈنڈ بیٹھکاں لاؤندا اے، کوئی بھج بھج چڑھدا پوڑیاں تے، پیراں نال بھنے روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی اٹھ روز نچوڑے بوری نوں، کوئی پا کے رسا ٹاہلی تے پھرتی نال اپر چڑھ جاندا اے۔ راجے کھیلے باغ لکھاری وی کجھ گیت قلم نال کر جاندا اے۔ ساڈے ایہناں ویراں نے، IPS والیاں نے، آزاد ایبٹ فورڈ والے، سونو باٹھ، راجہ سانگا، پندر سندھو ہوراں نے، ایہناں نے، آزاد ایبٹ فورڈ والیاں نے اور ساڈے USA kabaddi فیڈریشن والیاں نے، بھاجی مٹھو دے یاراں نے کبڈی دا مل پا کے لہندے پنجاب دی کبڈی جیہڑی اے، ایس ویلے امبراں تے تاریاں چ اچی کیتی ہوئی اے۔ شری گرو نانک دیو جی، محبت، سانجھ تے امن دا ناں، اور ایہناں دے جھنڈے ہیٹھ ہی اج دھن دھن اے۔ لو جی، ہیرا بٹ میدان دے وچ، دھکڑ دھاوی ہیرا بٹ، تے موٹے ٹاہلیاں ورگے پٹ، تے سینہ چوڑا چوبر دا۔ دیکھ ذرا، اج ATV bike ملنی اے۔ شہید شیر پنجاب مہاراجہ رنجیت سنگھ یوتھ کلب جرمنی کولن والیاں نے ATV bike دینی اج ڈائمنڈ آف کبڈی نوں۔ اودھروں دیکھدے رہ لچھڑ برادرز ولوں جناب نوٹاں دی بارش، لچھڑ برادرز، سیم پنو شبا تھیاڑا۔ آئے ہائے عاصم راجہ جی، بلا جی۔ عاصم راجہ، عاصم راجہ، میاں احمد ہارون کینیڈا والیاں توں وی 1000 روپیہ تیرا، جے توں جپھا پکا کر لے۔ ہائے اوئے صاحب کمو اڈیاں چک کے مان کردا۔ کشش شوز لاہور دے وچ جتیاں دی سب توں وڈی دکان آ ایہناں دی۔ آ جا یار، آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ میاں احمد ہارون صاحب ولوں 1000 روپیہ بھاجی مٹھو جٹ کول آلا۔ ساڈے سردار شہزادے، اللہ پاک سلامت رکھے، تہاڈے آؤن نال حوصلے ہوئے وڈے، ہر چہرہ ہویا گلاب ورگا۔ تہانوں ایویں نہیں بابے نے عزت بخشی، کردار اے تہاڈا عقاب ورگا، کردار اے تہاڈا عقاب ورگا۔ اودھر دے جنگی گھوڑا، جنگی گھوڑے دیاں تن کبڈیاں ہو گئیاں جی کنگ ٹوئنگ ولوں۔ آ جا وی کنگ ٹوئنگ ولوں 5000 روپیہ۔ مزمل بوٹیا، ادھر آ پترا۔ لے بلے جی۔ اج کنگ ٹوئنگ ولوں 5000 لالا بھائی مٹھو۔ اور بھائی جی، آپاں اک نا دھرتی پاڑ اعلان وی کر دئیے۔ دھرتی پاڑ اعلان آ ویرے، اللہ دے حکم نال، اللہ توں ڈر کے کہنے آں۔ اگلے مہینے انڈیا جا رہی اے ٹیم، جیہدے وچ مزمل بوٹا، ہیرا بٹ، جانی جٹ، اویس کنگ، رانا بھولا، رانا عمران بھولا، علی فخر گجرات، میگنیٹ آف کبڈی، عاصم راجہ اور ساریاں نوں لے کے جا رہیا میں۔ تاڑیاں یار مار دیو یار سارے۔ اگلے مہینے انڈیا انشاءاللہ۔ دھن دھن چودھری عاطف رندھاوا صاحب، عاقب رندھاوا صاحب، شہزاد رندھاوا، شہباز رندھاوا، کنڈی مچھ۔ صدقے جاواں، مچھ رکھ لئی مروڑے والی، شریکاں نوں مروڑ پھردے، پھرن دے توں مچھ مروڑے والی رکھنی اے۔ چلو جی، ایس ویلے دیکھ ذرا، ہاں بلیا دس وی سخاوت رندھاوا لگا، سخاوت رندھاوا میرے خیال ایس ویلے پورا جوڑا کیتا قابو، مار لا چھنڈے اور رندھاوا دیکھ ذرا سخاوت اے جی۔ اوہ ساڈا آ جا، اپنا انعام وی لے جا۔ چودھری ساجد گجر، ایس کے ایس ہاؤس، ساڈے لہندے پنجاب دے وچ کبڈی پروموٹراں دے وچ اک اچا سچا نام۔ کنگ ٹوئنگ ولوں، کنگ ٹوئنگ ولوں 1000 روپیہ سخاوت رندھاوے واسطے۔ کنگ ٹوئنگ جناب، 1000 روپیہ سخاوت رندھاوے واسطے۔ جیو ساؤنڈ والیا، آہ تاں کمال ای کرتی، آواز ودھ گئی۔ لو جی، ہاف ٹائم ہو گیا۔ ہاف ٹائم تے سکور رانا مزمل علی خان صاحب، رانا مزمل صاحب جی، رانا صاحب، ملک صفدر علی رضا، آتش باز سکھے کی منڈی، کاشف اعوان و ساتھی۔ شیر پنجاب 21 اور ہاؤس آف شیر پنجاب 21 اور 14 قادر آباد۔ اور ساڈے اک ہور ویرے پروموٹر دا ناں رہ گیا، کینیڈا توں پیسے گھلے اوہنے ساڈے لئی، میرے لئی تے بلے لئی، اسیں ناں نہیں لیا، بلے حرام کرن ڈئے آں۔ چودھری ناصر گجر صاحب کینیڈا دے، اور ناصر ڈھلوں صاحب ولوں وی آ گئے۔ ایہہ چودھری ناصر ڈھلوں ہون یا عاصم راجہ تے 1000 روپیہ رانا تجمل حسین خان صاحب ولوں، رانا تجمل حسین خان صاحب ولوں۔ عاصم، اپنا ناں۔ مزمل بوٹے دا مان سمان ہوؤگا بھاجی مٹھو جٹ ولوں، استاد غلام عباس بٹ، ہاؤس آف سٹار شیر پنجاب ولوں 4.5 لکھ روپیے the heavy bag. آؤ جی موٹر ہیوی بیگ لے کے آؤ اگے۔ آ جیو انٹرنیشنل پنجابی سپورٹس کینیڈا، جیو ہنٹر ایکسپریس، بھاجی بلکار تے ہیری بھاجی، جیو نیو ملینیم ٹائر، انڈی توں گابراوا، جیو پاپولر ٹائر دلجیت سہوتا تے بلو بھاجی، جیو کنگ ٹوئنگ بھاجی سکھا ڈھیسی، جیو اے ایس ایل باسی بھاجی، رائٹ سروس چوائس اندر بھاجی، اے1 فرنیچر تور بھاجی، باجوہ ٹیکسی، کیپا ٹانڈا یو ایس اے۔ بہت شکریہ چودھری احمد علی شہزاد منڈی وار بٹن والے، اوہناں نوں 10,000 روپیہ ٹورنامنٹ کمیٹی۔ ملک مبشر اعوان صاحب، ملک مبشر اعوان صاحب، اوہناں ولوں وی، چودھری عقیل جٹ، اوہناں ولوں وی ساڈے واسطے انعام جی، بہت شکریہ۔ بھاجی اختر گجر۔ چودھری احمد علی شہزاد۔ قسم لگے، سارے تاڑیاں مارو، تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ بھاجی مٹھو، ہاؤس آف سٹار شیر پنجاب۔ ادھر دیکھو ذرا، ہیلو بھاجی، ایہہ لاہ دینی آ کسے نے۔ اوہو ہو، ایدھر دیکھ سوہنی جوڑی، مزمل بوٹا تے بھاجی مٹھو۔ آ دیکھ ذرا، بھاجی مزمل بوٹے نوں گرل فرینڈ تے نہیں ہالے لبھی، اوہنے بھاجی مٹھو بٹھا لئے پچھے۔ پورا ماحول بن گیا ویرے۔ دیکھ بھاجی مٹھو سوہنے لگ رہے بھائی جی۔ چلبل پانڈے آ ساڈی کبڈی دے دبنگ پروموٹر چلبل پانڈے۔ آ جی دبنگ پروموٹر ایس آ بھاجی عباس نال نا جنج والا ماحول بنائی جان ڈئے آ۔ بھاجی عباس۔ پورا جنج والا ماحول۔ بس اگے باجے دی کسر رہ گئی اے۔ باجے والے وی لوک سد لو۔ ایہہ رنگ لائے آ کبڈی نے۔ کہندا جیہنوں لگی کبڈی دی ہے جاگ مترو، اوہنوں لگے نیں عرشاں دے بھاگ مترو۔ ایہنے جانا ہے پیرس اولمپک توں وی اگے، ایہدی حد پنجابیاں دے واگ مترو۔ باسی بردرز، باسی بردرز لو you, طور بھاجی لو you, Bobby بھاجی لو you, Balwinder Singh Bobby Dhaliwal, طور بھاجی اور پکا ریاڑ۔ چوہدری احمد علی شہزاد منڈی باڑ بڈھر، بھائی اعظم ویس ولوں فیر ساڈے واسطے 5000 روپیہ۔ بہت شکریہ چوہدری احمد علی شہزاد صاحب تے ساڈے چوہدری رفیق مدن جٹ صاحب، اوہناں ولوں وی 5-5 ہزار روپیہ تے دو چاولاں دے توڑے جی۔ چوہدری شفاقت والا، انٹرنیشنل کبڈی کھڈاری، چوہدری شفاقت والا، بابا آصف والا، اوہناں دے باس نعمان فرزند بسوا، نعمان فرزند بسوا صاحب ولوں میرے لئی انعام، بلے لئی انعام، بہت زیادہ شکریہ۔ ملک رضوان چدھڑ جھگیاں۔ چوہدری نعمان فرزند بسوا صاحب ولوں جناب بھائی غلام عباس بٹ they باس اے، کہندے اینے کو نہیں، فیر بہتے لے لئیں، ہن اینے کو تے پھڑ لے، اینے کو تے پھڑ لے ہلے۔ آ لے، چوہدری نعمان فرزند بسوا صاحب دی آمد تے۔ اچھا یار، نعمان فرزند صاحب، اوہ بھائی عباس کہندے تہاڈے لئی میں سارے سٹ دینے آ۔ بہت شکریہ، کہہ ہی دو۔ اک منٹ کھلو۔ او ویرے، آہ گانا نہیں کوئی لاؤنا۔ دنیا دے 38 چینلاں تے لائیو چلن ڈیا سی۔ 38، کسے نوں 38 دی سمجھ نہیں لگدی تے 38۔ جیویں ساڈے اوہ تہاڈے چڑھدے پنجاب وچ انگریزی کھائی جان ڈئی پنجابی نوں، ایدھر ساڈے اردو کھائی جان ڈئی اے پنجابی نوں۔ نعمان فرزند صاحب، thank you very much. 38 چینلاں تے چل رہیا۔ ساڈے اک ڈاکٹر دلویر صاحب آ، ملک رضوان، بھاجی، میں ایتھے۔ ملک رضوان چدھڑ صاحب، بہت شکریہ۔ بھاجی باہر آؤ، برائے مہربانی گراؤنڈ توں باہر۔ چل وی مبارک علی۔ بھاجی گراؤنڈ توں باہر ہووو ذرا، بھاجی گراؤنڈ توں باہر ہووو۔ نمبر ہو گیا جی مبارک علی دا۔ ملک رضوان چدھڑ صاحب، بہت شکریہ محبتاں دا۔ ملک رضوان چدھڑ جھگیاں والے۔ کبڈی پاؤن واسطے ہمایوں سیالوی، چھوٹے رانے نعیم بابر دا منڈا، شاگرد آ چھوٹے پرنس دا۔ ایہہ منڈا تے کتے جا کے کیہڑی لڑی چ ملدا۔ چل وی ہمایوں، علی بٹ، علی بٹ، علی بٹ حافظ آبادیا، علی بٹ حافظ آبادیا جی استاد جی۔ فائنل دی ٹیم ویرے ہن گراؤنڈ چ آ جاؤ۔ ویرے کوئی ٹائم نہیں ضائع کرنا۔ فائنل دی ٹیم شفاقت والا صاحب، بابا آصف والا، اظہر والا، سائیں شکور، رضوان، او سارے کمال پوریو، دھن دھن اے۔ چوہدری عامر رندھاوا صاحب، عاقب رندھاوا، عاطف رندھاوا، مچھ تے ہتھ رکھ کے ذرا پورا قائم ہو کے رندھاوا برادران، چوہدری شہزاد احمد رندھاوا، چوہدری شہباز احمد رندھاوا صاحب، جناب آ جاؤ، فائنل دی ٹیم گراؤنڈ چ آ جاؤ، فائنل دی ٹیم گراؤنڈ چ آ جاوے، فائنل دی ٹیم گراؤنڈ وچ آ جائے۔ میٹرو پنجابی سپورٹس کلب سردار سکھوندر سنگھ ہنسرا، سردار اوتار سنگھ پونیا جی، ایہناں دے بہت دین اے کبڈی نوں۔ لو you ملک بشیر امان صاحب، چوہدری عقیل جٹ صاحب رندھاویاں دے گوڑھے یار، اج بھاجی مٹھو دے اور غلام عباس بٹ they سجائے ہوئے میلے تے چڑھ چڑھ آئے سوہنے پروہنے، کہندے نا خاناں دے خان پروہنے، سوہنیاں دے پروہنے وی سوہنے ہوندے آ۔ پورا سٹیج سجیا، سوہنا گلدستہ بنیا، رنگ برنگے پھل۔ کنگ لگ گیا، ایدھر ویکھ ذرا کنگ، ایویں نہیں، ہائے ہائے ہائے، کنگ لگا سی لیکن نمبر ہو گیا قادر آبادیے شیر دا، استاد نصیر جٹ دے شاگرد شاہدے گھوڑے دا۔ کبڈی پاؤگا رانا عمران بھولا، امجد چھیندے دا منڈا شاگرد آ، وڈی ستائی پنڈ آ منڈے دا، امین پور روڈ فیصل آباد۔ اگوں جاپھی لگا ہویا رانا انصر، سجاد گجر سوہنے گرو دا سوہنا چیلا۔ آہ تھوڑی جیہی بیس کرو جی ساؤنڈ دی۔ جناب رانا عمران بھولا پوائنٹ جوڑدا ہویا۔ ٹکا ریاڑ جی، ساڈے ویریاں نوں اک گل سمجھا دیو، ساڈے ویریاں نوں اک گل سمجھا دیو، مندر وانگوں اوہناں دے کن وچ پا دیو، پارس کدے زندگی چ دھکا نہیں جھلیا۔ پیار نال بھاویں اتوں گڈا وی لنگھا دیو، پیار نال بھاویں اتوں گڈا وی لنگھا دیو۔ آپاں پیار نوں منن والے آں ویرے۔ آہ غصہ غصہ دھکا نہیں دکھائی جھلی دا، نہ جھلیا جاندا اپنے کولوں۔ آپاں پنجاب دی دھرتی دیکھدے آں، طیب والے نے، پر چوہدری نیاز علی کموکا صاحب انٹرنیشنل میچ ریفری کہندے پوائنٹ جیہڑا ہے بگی بٹ the, سوہنا منڈے دا گورا نشور جیہا رنگ ہے۔ اتوں بھاجی مٹھو نے اج جیہڑا ہیوی بائیک دے دتی نا مجمل بوٹے نوں، دھن دھن کراتی ہے۔ ایہہ 73 گڈیاں جدوں نکلنیاں نا سدھی، ایہہ آؤنی اے جدوں سلیمی چوک تک، پتہ لگنا گڈیاں توں منڈا کوئی نکلیا اے گڈی تے۔ جناب ساڈے چوہدری ساجد گجر ایس کے ایس ہاؤس والے، اوہناں ولوں 10,000 دونا، ساڈے کمنٹیٹراں لئی اور کھڈاریاں لئی وی ڈھیراں انعام۔ لو جی، بولیا ہتھاں بس اتلیاں ٹیماں، چوہدری شفاقت والا صاحب، انٹرنیشنل کبڈی کھڈاری، بابا آصف والا جی، ٹیم لے کے آ جاؤ فائنل دی۔ آہ دیکھن والے ویرے اینے جیہڑے پجے ہوئے آ، آپاں تاں ایدھر دیکھ، ایہنوں کہندے مانتی والے دا پت، اٹھ چک پنج گرائیں، ایہدا تایا صفدر پھاٹک اور ایہدا ابا مانتی والا۔ ایہہ والیاں دے گھر دی کبڈی آ یار، تاڑیاں تسیں مارو، انعام سٹیج توں لبھ جانا۔ طیب والا ایدھر آ، استاد غلام عباس بٹ the بہت سوہنا شاگرد ہے چوہدری ساجد گجر صاحب اور بھاجی مٹھو بہت زیادہ لو کردے آ ایہدے نال۔ پچھلے سال آسٹریلیا وی کھیڈ گیا۔ نعمان فرزند بسرا صاحب، ایس ڈی او واپڈا، اور ساڈے کاشف صاحب، ایس ڈی او واپڈا، ساڈے ایکسیئن صاحب، جناب ایکسیئن صاحب طاہر مقصود، ایس ڈی او سرگودھا روڈ، چیئرمین واپڈا چوہدری نجابت علی رندھاوا صاحب، love you, thank you, love you, love you a lot۔ تسیں دھن دھن کرتی ملک بشیر اعوان صاحب اور چوہدری عقیل شاہ صاحب۔ کل لئیے میچ تے رندھاوے مچھاں نوں پورا جل شل لا کے گئے سی، پورا قائم تگڑا ٹورنامنٹ کرا کے آئے آں۔ گل سن لو ایدھر۔ لینا جی لینا بھاجی۔ لو جی بھاجی میں کردا، پہلے پیسے وی توں لینے، اعلان وی توں کرنا۔ اچھا بھاجی مٹھو نے نا 1 لکھ روپیہ بلے واسطے اناؤنس کیتا سی، ایہہ ایونٹ شروع ہون توں بہت دن پہلے۔ اچھا جی۔ بھاجی مٹھو نے اس ایونٹ توں مہینہ پہلے کہیا سی کہ بلے نوں 1 لکھ روپے نال سنمانت کیتا جاؤگا اور ایہدے استاد اعجاز پارس نوں ون ٹو فائیو دتی جاؤگی۔ سو بھاجی مٹھو، دو بھاجی 1 لکھ روپیہ بلے نوں، ایتھے نبیڑو۔ فائنل دے؟ اچھا، تے میرا ون ٹو فائیو جیہڑا، اوہ وی فائنل۔ چلو جی، آ رہیا جی ابھی۔ بھائی نواز قصائی آ کے لین گے لکھ۔ ٹھیک ہے جی، اشفاق مغل صاحب، بہت بہت زیادہ شکریہ اشفاق مغل صاحب، ساڈے پنج چک کمال پور دی دھرتی دے شیر ہے، بہت زیادہ ستکار۔ ایہہ کیہدا جی؟ نیتی دا؟ طیب والا۔ ہاں جی، طیب والے نوں میں دینا جی۔ افی بھائی، افی بھائی کتھے؟ افی بھائی ایدھر آؤ گراؤنڈ چ جلدی۔ افی بھائی رابطہ کرو۔ اودھر دیکھ یارا، کبڈی ہمایوں سیالوی دی، ہمایوں سیالوی کبڈی پاؤن واسطے آ گیا جی منڈا رانا زینب ست چک۔ طیب والا۔ میاں عدنان بھانی آف 10 چک۔ آ ویکھ یارا، ضمیر الاسلام دیاں لگنیاں۔ ضمیر الاسلام، ضمیر الاسلام تے رانا زین، رانا زین ست چکیاں، رانا زین تے ضمیر الاسلام۔ جی او شہزادیا، رانا زین استاد غلام عباس بٹ the منڈا، شاگرد آ رانے بلال دا ویر۔ نمبر ہو گیا جی رانے زین دا، نمبر ہو گیا رانے زین دا۔ کبڈی پاؤگا بگی بٹ جی۔ 100 ککڑ وی آ جان شیر مورے۔ بلا جی، 100 ککڑ وی آ جان۔ بھائی شہباز رندھاوا صاحب، 100 ککڑ وی آ جان شیر مورے، اوہناں وچ نہ کوئی وی جوڑ ہوندا۔ پتے سارے رکھاں دے کر کٹے، دریا دا رخ نہیں موڑ ہوندا۔ جیہدے اتے رب مہر دی نظر کرے، اوہدا کسے دے کول نہیں توڑ ہوندا۔ دسے کیہڑا ایہناں کملیاں نھیریاں نوں، نہ کھپو ایویں بوڑ بوڑ ہوندا، نہ کھپو ایویں بوڑ بوڑ ہوندا۔ ایہہ نھیری دے وچ ماڑیاں موٹیاں ٹاہلیاں ٹوہلیاں جاپدیاں نیں نہ بریکاں، ایہہ بوڑ بوڑ ہی ہوندا۔ دسے کیہڑا ایہناں کملیاں نھیریاں نوں، نہ کھپو ایویں بوڑ بوڑ ہوندا۔ پیر عظیم شاہ، پیر عظیم شاہ، سخاوت رندھاوا، پیر عظیم شاہ۔ دیکھ پیر دے تکے، مریداں کچھ خیال کر امتیاں توں، اوہ آلِ نبی ہے۔ آئے ہائے، او تاڑی مار دو، آلِ نبی کر کے چھڈ دتا اوہنے۔ پیر جی آ جاؤ، تسیں تویتاں دے پیسے علیحدہ لیندے ہو، ایتھے آ کے انعام دے پیسے وی لے لو۔ پیر راشد شاہ، بھابی دا پیر عظیم شاہ، اودھروں لو جی، ساڈے فخرے نال، شیرے نال، نعیم سندھو۔ بھاجی مٹھو، نعیم سندھو دا جپھا ہویا اوہ پیسے دا۔ نعیم سندھو آ ذرا ایدھر۔ بھاجی مٹھو the favourite شاپر ہے۔ لو جی، بھاجی مٹھو نے 1 لکھ روپیہ بلے واسطے اور ون ٹو فائیو موٹر سائیکل میرے واسطے، جیویں اناؤنس کیتا سی بھاجی نے کچھ دن پہلے۔ سو لو you, thank you بھاجی، بھاجی مٹھو، love you, love you, love you, بلے توں وی لو you کر۔ بھائی نواز قصائی نوں گراؤنڈ چ۔ بھاجی نواز قصائی صاحب، تسیں اک سونے دی چین پاؤنی اے بلے نوں، اک ایل ای ڈی دینی اے۔ ساڈے کمنٹیٹراں دے گھر پروموٹراں نال ہی بھرنے آ، اللہ دے حکم۔ اوہناں نے لینا وا۔ ہاں جی۔ اوہناں نے۔ اچھا، بھائی نواز قصائی آ جاؤ، بلے پر چک۔ آ جاؤ بھائی نواز۔ شیر پنجاب 32 32۔ اور قادرآباد 20۔ اور قادرآباد 20، یعنی 20۔ بھائی جان، ٹیم اپڑو۔ فائنل دی ٹیم آؤ، برائے مہربانی گراؤنڈ چ، فائنل دی ٹیم۔ ہاں جی، بھاجی بس۔ بولی وارث دی جد تک نہ ہوئی نافذ، اودوں تیک نہیں ویری نوں ٹھل پینی۔ ملک مبشر وار صاحب، اودھر جائیے نا، بارڈر توں پار، باقی اودھروں انگریزی بہت بولدے ساڈے سردار، ایہناں دیاں نویاں نسلاں وی بہت بولدیاں۔ ساڈے ایدھر اردو بہت بولدے، اس لئی میں ساڑ پٹن لگا تھوڑا جیہا۔ بولی وارث دی جد تک نہ ہوئی نافذ، اودوں تیک نہیں ویری نوں ٹھل پینی۔ تسی بے چیبے گونگے ماں متڑ، تہاڈی ایہہ پنجابیو ال پینی۔ ماں مر جانی، پے نے کرنی دوجی، بچے رل جانے، سینے سل پینی۔ تاں اوڑک کرنا نبیڑا پنجابیاں نے، چھنج اج پینی جاں فیر کل پینی۔ جاں تاں ویرے پنجابی بولنا چاہندے آ نا، تاں تاڑیاں مار دیو میرے واسطے نہیں، پنجابی زبان واسطے۔ نہیں تاں فیر میں نظماں ایداں دیاں سناؤں گا۔ استاد دامن کہندے آ نا، میں پنجابی، پنجاب دے رہن والا، سدا خیر پنجابی دی منگدا ہاں۔ سمجھاں عربی تاں فارسی گو کر کے، تھوڑا تھوڑا انگریزی وی انگدا ہاں۔ رہاں ایتھے تے یوپی چ کراں گلاں، ایسے ادب نوں چھکے تے ٹنگدا ہاں۔ موتی کسے پنجابن دی اکھ دا ہاں، ٹوٹا کسے پنجابن دی ونگ دا ہاں، ٹوٹا کسے پنجابن دی ونگ دا۔ ویرے، ہن ہو پتا کی گیا؟ اوہ ساڈیاں ماواں، حافظ صاحب، اوہ جیہڑیاں الڑ بلڑ بابے دا سکھاؤندیاں سی نا، غلام عباس بٹ ورگے پہلوان پیدا ہوندے سی۔ ہن ماواں آ گئیاں ٹوئنکل ٹوئنکل لٹل سٹار۔ جواک وی میرے سائز دے ہی آؤندے آ سارے۔ ایہہ ساڈا پنجاب دا وسیب وسے، ایہدی کلچر وسے، ایہدی زبان وی رب سوہنا رکھیا کرے جی۔ فائنل ہون لگا بھائی جی، ٹیماں آ جاؤ فائنل دیاں جی، بلا جی۔ اک ہی ہے جی۔ اچھا بلے جی، اک اعلان آ ہور بہت ودھیا۔ بھا جی، فائنل دی ٹیم۔ اک اعلان بلے، ساڈے بہت ہی ستکارجوگ ویر سردار ڈاکٹر دلویر سنگھ ہونی۔ سردار جی، سلیوٹ you. تسی میری برادری وی ہو، کیونکہ میں وی شاعر ہاں، لکھاری ہاں، تسی وی لکھن والے ہو۔ ایہناں ہیریٹیج، ورثہ، ساڈا وسیب، نعمان فرزان صاحب، ایہناں نے کتاب لکھی ہے، کتاب دا نام ہے The Sikh Heritage Beyond Borders۔ ویسے وی جیہڑا لکھاری ہوندا، he is always beyond the borders. He doesn't care about borders. تو اوہناں نے کتاب لکھی ہے سردار ڈاکٹر دلویر سنگھ پنوں ہوناں نے، The Sikh Heritage Beyond Borders۔ میں سارے سردار ویراں اگے گزارش کروں، پونیا جی آؤ جی، اور ہنسراج جی آؤ، تور بھا جی آؤ، اور باسی بھا جی سارے آؤ۔ کتاب دی مکھ وکھالی میں کر رہیا ہاں۔ میں اپنے باسی بھا جی اگے گزارش کروں گا اور بوبی بھا جی تسی اگے آؤ، اپنے سوہنے ہتھاں نال ایہہ مکھ وکھالی کرو کتاب دی۔ ویرے، ایہہ کتاب سارے پڑھیو۔ میں ریکمینڈ کردا سپیشلی جنہاں نوں انگریزی دی سمجھ بوجھ نہیں ہیگی، اوہ گھر ٹیوٹر بھاویں رکھ لیو، پر ایہہ کتاب ضرور پڑھیو۔ The Sikh Heritage Beyond Borders, doctor Dalvir سنگھ پنوں۔ اور بھا جی ناصر ڈھلوں صاحب، لو you, تسی ہمیشہ پنجابی لئی، پنجاب لئی کچھ کیتا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ڈاکٹر دلویر سنگھ پنوں جی، ایہہ کتاب پہلاں تاں مینوں دیو نا، میں ہی پڑھنی ہے انگریزی دی بولی۔ جناب، میں گل چاہوں گا کہ ڈاکٹر دلویر سنگھ پنوں ہونی دو چار شبداں دے وچ وچار سانجھے کرن جی، ڈاکٹر صاحب۔ Thank you so much جی۔ سب توں پہلاں بولے سو نہال۔ میں صرف 1 منٹ چ گل مکاؤں گا جی۔ پہلی واری آپاں ایہہ کتاب ایداں لکھن دی کوشش کیتی ہے کہ جیہڑی سکھ تے مسلمان ہسٹری آ یا انڈیا تے پاکستان ہسٹری آ، اوہ تھوڑی پیار ودھاوے، کیونکہ جیہڑے پرانے ہسٹورک ریکارڈ آ، اوہناں چ بہت ساریاں ایہو جیہیاں چیزاں ہیگیاں جو آپاں ٹیکسٹ بک پڑھدے آں، اوہ نفرت اگے ودھدی آ۔ سو 12 سال لا کے اسیں بہت ایڈیٹرز، بہت فوٹوگرافرز the help نال پورے 12 سالاں چ پاکستان دے وچ جنے وی اتہاسک ستھان ہیگے آ، اوہناں بارے ایداں لکھن دی کوشش کیتی ہے کہ جدوں پاکستان دے بچے پڑھن ایہہ کتاب نوں، اوہناں نوں لگے کہ ایہہ ساڈا ہیریٹیج ہیگا، ایہہ پاکستان the heritage ہیگا۔ آپاں سال چ دو واری آؤندے آں، صرف آپاں نوں ایہدی سنبھال دی لوڑ نہیں آ۔ پاکستان دے لوکی اوہدی سنبھال تاں ہی کرن گے جے ہسٹری ایداں لکھی جاوے کہ اوہناں دے اوہ اپنے کریکٹر وچ ہون۔ سو میری آس ہے کہ پاکستان دے وچ بہت یونیورسٹیز نے بک لائک کیتی ہے۔ اپریل چ اسیں ایہدا اردو ایڈیشن وی ریلیز کر رہے ہاں تاکہ عام جیہڑے لوکی ہیگے پاکستان دے، اوہناں تک وی پہنچ سکے۔ اور میرے جنے ویر ایہہ باہروں آئے ہوئے آ، اسیں سارے ہی اور پاکستان دے لوکاں ولوں مل کے ایہہ کتاب ہیگی آ۔ کوئی میرا نام صرف ہیگا آ، پر ایہدے وچ اباؤٹ 80 دے قریب لوکاں نے 12 سال محنت کر کے آپاں ساریاں ولوں ہی کتاب ہے۔ ایہدا مقصد صرف ایہی ہے، قوماں نوں جوڑیے، دیش نوں جوڑیے، تاکہ بچے جدوں فیوچر ٹیکسٹ بک پڑھن، اوہ اک دوجے دے اتہاس نوں رسپیکٹ کرن، اوہ اک دوجے نوں نفرت ول نہ دیکھن۔ سو ایہی میرا سندیش ہے۔ کبڈی دیکھ کے بہت مزہ آ رہیا، بالکل اوداں ہی جداں جلندھر ضلعے دے کول، نواں شہر دے کول میرا پنڈ فرالہ، اوتھے کبڈی دے میچ ہوندا سی۔ مینوں بالکل اوویں محسوس ہو رہیا جیویں اپنے پنڈ، انڈیا والے پنجاب چ بیٹھ کے میں کبڈی دیکھ رہیا ہاں۔ سو دھن دھن تہاڈی، شکریہ جی، بہت بہت شکریہ سر۔ Thank you, thank you very much. Team سدو۔ ٹیم سد لو جی۔ دسو کیہڑی تیز اے؟ تاں جد دلویر بھا جی ایہہ گل کر رہے آ تاں میں بلے ٹیم نوں تاں توں سد لئیں۔ 1 منٹ دی نظم سانجھ سارے سردار ویراں دی اور ویرے جی اچیچے طور تے سارے پنجابیاں دے نال۔ جناب، نظم اے اک کویتا کہ دکھ تاں پیڑاں سانجھیاں سبھے، پریت پیار وی سانجھا۔ دکھ تاں پیڑاں سانجھیاں سبھے، پریت پیار وی سانجھا۔ ہاں ویرو اروار وی سانجھا، تاں اوہ پار وی سانجھا۔ سانجھیاں ساڈیاں کنک باہواں، سانجھے بنھے کھیت۔ مڑکو مڑکی سون وی سانجھا، سانجھا کھڑدا چیت۔ سانجھا ساڈا ٹھمری دادرا، سانجھا ساڈا جیٹھ۔ اگاں لاؤندا دیپک سانجھا، میگھ ملہار وی سانجھا۔ ہاں ویرو اروار وی سانجھا، تاں اوہ پار وی سانجھا۔ سانجھا مالوا ماجھا دوآبا، سانجھی ساڈی بار۔ سانجھی احمد خان نے بھائیو ماری سی للکار۔ ہری سنگھ نلوا دی ساڈی سانجھی سی یلغار۔ سانجھی ہر اک جت ساڈی تاں سانجھی ساڈی ہار۔ دلہ بھٹی سانجھا، بھگت سنگھ سردار وی سانجھا۔ ہاں ویرو اروار وی سانجھا، تاں اوہ پار وی سانجھا۔ سانجھی لوہڑی نال وساکھی، عیداں تاں شبراتاں۔ سانجھی ساڈی ماں بولی تے سانجھیاں گلاں باتاں۔ سانجھی ساڈی سوچ سبھا تے انکھ توں باہریے ذاتاں۔ ننکانہ وی سانجھا، داتا دا دربار وی سانجھا۔ ہاں ویرو اروار وی سانجھا، تاں اوہ پار وی سانجھا۔ آخری بند اے، میری اک نمانی جیہی کوشش اے بھائی ٹکا۔ سانجھی ساڈی انکھ اے ویرو، سارے جگ توں وڈی۔ سانجھی ساڈی انکھ اے ویرو، سارے جگ توں وڈی۔ سانجھے پائیے بھنگڑے ماریے، سانجھی بھونہہ تے اڈی۔ سانجھی دھرتی دے پتراں سانجھ کدے نہیں چھڈی۔ سانجھے ساڈے جودھے گبھرو، سانجھی کھیڈ کبڈی۔ عباس بٹ we سانجھا، تاں ہرجیت براڑ وی سانجھا۔ ہاں ویرو اروار وی سانجھا، تاں اوہ پار وی سانجھا۔ Thank you very much. بھا جی بندے باہر ہوو، بندے باہر ہوو، بھا جی بندے باہر ہوو، برائے مہربانی۔ السلام علیکم۔ بھا جی سونل دی ٹیم آؤ، سونل دی ٹیم اے۔ بھا جی باہر نکلو، برائے مہربانی باہر نکلو۔ باہر نکلو بھا جی، باہر نکلو۔ مزمل بوٹے دی گڈی دا ڈرائیور کاشی، گڈی کول چل جانا، تیار ہونا۔ مزمل بوٹے دی گڈی دا ڈرائیور کاشی جی، بسم اللہ۔ اندر ہی، اندر ہی گراؤنڈ چ۔ اوہ ادھر باہروں آؤنی سی ٹیم۔ بھا جی سونل دی ٹیم آ، سونل دی ٹیم۔ چودھری اختر گجر دی کلاب معروف دی ٹیم لے کے آؤ۔ رانا نعیم بابر دی ٹیم لے کے آؤ۔ فائنل ٹیم۔ بھا جی، کسے بندے نال آ کر لئیے، اوتھے پراں چلے جاؤ۔ بھا جی، آ فائنل توں پہلاں کر۔ کی کرنا؟ دے دیو فٹافٹ جو وی دینی اے۔ اوس توں بعد کسے دا ناں نہیں آنا۔ جنے بندے آئے صرف اوہناں دا سپانسر ہونا۔ آ جنے بندے بیٹھے صرف ایہناں دا ناں چلاؤ، کوئی دا ناں۔ بھا جی ٹائم تھوڑا، برائے مہربانی آ جاؤ گراؤنڈ تے۔ ٹیم اک دے وچ ہی آ یار۔ قادر آباد وی آ جاؤ، قادر آباد۔ او چودھری اختر گجر کبڈی کلب فائنل دی ٹیم آ، چودھری اختر گجر کبڈی کلب۔ بھا جی باہر ہو جاؤ، کپڑے والے برائے مہربانی باہر ہو جاؤ۔ او ویر جی گراؤنڈ ویہلا کرو، گراؤنڈ ویہلا کرو۔ بھا جی بولو، گراؤنڈ ویہلا کرو بھا جی۔ میں کرانا ویرے۔ ہاں ویرے، باہر آ جاؤ سارے۔ میاں کامران صاحب کہن گے، فیر ہو جان گے سارے باہر۔ ویرے، ایہہ کھڈاریاں توں علاوہ باقی سارے بندے باہر آ جاؤ، فائنل ہون لگا۔ اور ساڈے اس ٹورنامنٹ دے diamond sponsor Hunter express limited, Brampton والے بلکار بھا جی، ہیری بھا جی، love you, love you, love you. Gold sponsor new millennium Taj centre, Andy Dhugga, Veerpal Dhugga اور ساڈا کالا دھگا بھائی۔ فرسٹ پرائز سپانسر پاپولر ٹائرز، سہوتا بھا جی، بلو۔ رانا صاحب دی دھرتی تے تسیں ایس ٹائم ویکھ رہے او پرائم ایشیا ٹی وی دے راہیں، سانجھا ٹی وی دے راہیں، جگ بانی پنجاب the channel آ، چڑھدے پنجاب دا، اوہدے راہیں، ایہہ سارے چینلز تے kabaddi.livePK جیہڑا پاکستان the channel اے، اوتھوں سارے ملکاں دے وچ جیہڑا وا ایس ویلے لائیو چل رہیا۔ ساڈے نال موجود نیں پاکستان دے پروموٹر بھا جی مٹھو بھا جی۔ بہت مہربانی، شکریہ تسیں سانوں ٹائم دتا۔ بھا جی، اج دا ٹورنامنٹ آرگنائز کراؤن چ جیہڑے جیہڑے لوکاں دا سہیوگ تاں ای سرداراں دے لوک نیں اور اک میں واحد پاکستانی ہاں جیہڑا میں اوتھوں پیسے اکٹھے کر کے تے اپنے پاکستان چ لاؤنا۔ میرا مقصد صرف پیسے لاؤن دا ایہہ آ کہ ساڈا وی جیہڑا ٹورنامنٹ نیں یا ساڈی کبڈی جیہڑی، سوری، کبڈی جیہڑی اے انڈیا دے لیول تے لے کے جائیے، پر رکاوٹاں بہت زیادہ نیں۔ پر چلو کوئی مسئلہ نہیں۔ ایہہ کبڈی کراؤن واسطے میرے نال جیہڑے بھرا جڑے نیں، ایتھے وی 10 توں 12 سردار میرے نال بیٹھے نیں جیہڑے کینیڈا توں سپیشل آئے نیں۔ پر ساڈے ڈائمنڈ سپانسر نیں ہنٹر ایکسپریس والے، اوہناں ساڈا ساتھ دتا۔ فیر نیو ملینیم ٹائر سینٹر دے نیں، فیر اپنے پاپولر ٹائر، کنگ ٹوئنگ والے، ASR والے، باسی بھا جی، تور بھا جی، منجیت بھا جی، جوگندر بھا جی، سکھا بھا جی، اپنا پونیا بھا جی ساڈے آئے نیں ایتھے۔ ایہہ سپیشل ٹورنامنٹ واسطے آئے نیں۔ پر ہمیشہ دی طرح بہت میرا ساتھ دیندے نیں۔ ساڈا 30، 40 لکھ روپے دا خرچہ ہوندا، اکلا افورڈ نہیں کر سکدا، پر ایہہ بندے میرا ساتھ دیندے نیں۔ مٹھو بھا جی، بابا جی گرو نانک سرکار نوں سمرپت کر کے اوہناں تے شردھانجلی پیش کیتی۔ ایہہ کیویں آپاں پاکستان دی قوم جیہڑی اے، اوہ پرامن قوم آ، جیہڑے سردار ویر باہر بیٹھے نیں، ایہہ بابا جی نانک سرکار دے پیروکار نیں۔ جے آپاں مسلماناں دی گل کریے تے سارے مسلمان وی اوہناں نوں اچ دا پیر مندے نیں۔ اوہناں ولوں پاکستان ولوں وی اک سافٹ میسج جیہڑا وا، جیہدی نظر آپاں ٹورنامنٹ کر رہے آں، اوہدے ولوں تہاڈے کس طرح سکھ بھائی چارہ جیہڑا وا اوہنوں بھیجیا؟ سکھ بھائی چارے نال میرا پچھلے 30 سال توں تعلق آ کینیڈا دے وچ۔ ایہہ سکھ بھرا میرے نال آئے نیں سپیشل کینیڈا توں۔ اینا ایہناں نوں پیار ملیا، ایہہ کہندے اسیں اپنی زندگی دے وچ کدی وی سانوں اینا پیار نہیں ملیا، نا مان سمان ملیا۔ تے بابا جی اک گرو ہوئے نیں، اوہ ساریاں دے سانجھے نیں۔ تے اسیں وی اوہناں دے پیراں پیغمبراں the respect کردے آں اور ہمیشہ کردے رہاں گے۔ اوہناں دے ناں دے ٹورنامنٹ، ایہہ میری کلب جیہڑی انٹرنیشنل پنجابی سپورٹس کلب، اوہناں نے کہیا سی وی بابے دے ناں تے ہر سال ٹورنامنٹ کرایا کرنا اور پاکستان دا وڈا، لوک کہندے آ کہ پاکستان دا سب توں وڈا ٹورنامنٹ۔ کسے نے ایہدا 5 لکھ انعام نہیں رکھیا، 3 لکھ انعام نہیں رکھیا، نہ ہی موٹر سائیکل رکھے آ، کسے نے 5 لکھ ہیرے دا انعام نہیں رکھیا، کسے نے 4.5 لکھ دی بائیک نہیں دتی۔ لوکی گلاں بہت کردے آ، پیسہ کوئی نہیں دیندا۔ اسیں جیہڑی گل کردے آں، پیسے دے کے فیر بندے نوں تورنا۔ اوور آل ٹورنامنٹ بہت ودھیا، مبارکاں تہاڈی ساری ٹیم نوں، پنجاب عباس بٹ ہونی، جنے وی ویکھ رہے نیں پرائم ایشیا دے راہیں، سانجھا ٹی وی، جگ بانی، ساریاں ولوں، پاکستان ولوں جیہڑا ایہہ بابا جی نانک نوں شردھانجلی پیش کیتی گئی اے، اوہ قبول کرو۔ آؤن والے ٹائم دے وچ، آؤن والے سالاں دے وچ آپاں وڈے بلارے نیں بابا جی پونیے نے، ساری زندگی ایہناں کبڈی چ کڈھی اے۔ تے بابا بہت کبڈی والیاں نال تے ویسے پیار آ یار۔ Hello, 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 hello. یار، میں پولا جیہا اعلان کرن لگا، ایہنوں پولا نہیں سمجھنا اے۔ او بھا جی، افی کتھے اے؟ افی، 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 افی۔ اوہ موٹر سائیکل لین گیا، میں لاہ گیا۔ کتھے گا؟ ڈالا خراب ہو گیا۔ ہن کتھے گا؟ اوہ پھاٹک۔ اوہ آ لین دیو، LED وی ہونی اوہدے۔ بھا جی، اعلان کرو، ریفری دیاں شرٹاں وا اوہدے کول۔ افی کول؟ نہیں، اوہ منڈا کزن اے، کی ناں اوہدا؟ آصف۔ اوہناں آکھیا چھ شرٹاں ریفری دیاں لیاؤ۔ چھ کیوں، اٹھ لیاؤ۔ ہاں، کتھے نیں؟ کی ناں اوہدا؟ آصف آہندا جی، ایہہ شرٹاں لے کے آؤ ریفری دیاں اٹھ۔ آصف بٹ۔ آصف بٹ، اٹھ شرٹاں لے کے آ اندر۔ سگرٹ تسیں وی۔ عتیق چیمہ صاحب، ایدھر تشریف لیاؤ سٹیج دے پچھلی سائیڈ توں۔ عتیق چیمہ، تھانیدار عتیق چیمہ صاحب۔ آصف بٹ صاحب، شرٹاں لے کے آؤ ریفریاں دیاں۔ ہاں، صرف۔ بھا جی، باہر ہووو، برائے مہربانی، جیہڑے آؤٹ سائیڈر بندے آ، باہر ہووو۔ بھائی اعظم جی، ساڈا فائنل کرا دیو تسیں ذرا تھوڑا۔ اوہنوں پتا کر، افی کول، یاسین، موٹر سائیکلاں لیاؤ جیہڑیاں، ساریاں لیا کے دینیاں، ٹائم کوئی نہیں گا۔ افی وی آ۔ اوئے آصف بٹ، شرٹاں لے کے آ، شہزادے کتھے آ؟ آصف بٹ، شرٹاں لے کے آ۔ بھائی عباس کول شرٹاں لے کے آ، اٹھ۔ ایہہ جیہڑے بندے نیں یار باہر انتظامیہ والے، تسیں سارے۔ استاد نصیر جٹ دی ٹیم لے کے آؤ، استاد نصیر جٹ دی ٹیم لے کے آؤ، برائے مہربانی۔ چودھری اختر گجر کبڈی کلب، چودھری شبیر گجر وی اپڑو، چھوٹا پرنس رانا نعیم بابر وی اپڑو ٹیم لے کے۔ بھائی شہباز، لائٹاں منگا لوو۔ بھائی شہباز کتھے؟ لائٹاں لیا۔ جاؤ دو جنے۔ چلو جی، ٹیم آ گئی جی گراؤنڈ دے وچ۔ کاک چودھری اختر گجر کبڈی کلب، معروف جٹ رانا نعیم بابر دی قیادت دے وچ، استاد نصیر جٹ دی کوچنگ دے وچ ٹیم اختر گجر کبڈی کلب۔ 19 چچ دا شہزادہ سب توں اگے رانا نعیم بابر، عامر نصیر صابر، شانی بٹ، مانا جٹ قادر آبادیا، غوری نظر، چودھری شبیر گجر جی، ایہہ چودھری شبیر گجر جی، بہت شکریہ۔ ویدا بھٹی، شہاب گجر، باغ علی گجر دا پت، چھنا 320، راشد ویس، مانی ملی، شکیلا جٹ تے سب توں پچھے معروف جٹ منڈے پنڈیا۔ او بھاجی باہر ہوو، جیہڑے کھڑے صافے والے۔ او بھائی مچھاں نوں وڈھ، باہر جا کے لو۔ ہیلو بھاجی، باہر ہوو گراؤنڈوں، گراؤنڈوں باہر ہوو بھاجی، کپڑے والے سارے۔ بھاجی باہر ہوو گراؤنڈوں، کپڑے والے سارے باہر ہو جاؤ، برائے مہربانی۔ اگے اسیں تن کبڈیے کہندے، جیہڑے ہور کسے رنگ دے کپڑے پائے، اوہ وی باہر ہوو۔ جی استاد جی۔ اچھا یار، گل دساں کی اے، ہون لگا فائنل تے کوئی وی بندہ جیہڑا غیر متعلقہ نا گراؤنڈ دے وچ نہ رہوے، بڑی مہربانی اے تہاڈی ساریاں دی۔ سارے ہی باہر آ جاؤ، فائنل ہون لگا، سانوں وی 110% فوکس کرن دیو میچ تے، تے صرف میچ ہی اسیں کریے۔ فائنل میچ اے، اس لئی سارے ویرے باہر آ جاؤ۔ افی بھیا، موٹر سائیکل لے کے گراؤنڈ میں اندر آ جاؤ۔ افی بھیا، آپ موٹر سائیکل لے کے گراؤنڈ میں آ جاؤ۔ افی بھیا موٹر سائیکل لے کے آ جان گراؤنڈ دے وچ۔ ہاں جی، بابا آصف والا، چودھری شفاقت والا، ایہناں راشد کبڈی کھڈاری دوویں۔ میں گزارش کردا کہ ٹیماں لائن اپ کرا لو۔ Are be صاحب، پروفیسر شناوت صاحب، چودھری عبدالحفیظ گجر صاحب، سائیں فرید فاروق، نیاز علی کموکا۔ آفیشلز، پلیز ٹیماں نوں لائن اپ کر دیو۔ چودھری علی جٹ پنجابیاں دے والا بڑی دیر دا ایس ویلے نا نکرے علاقے دے میچ دی کوریج کر رہیا، بہت زیادہ شکریہ۔ اے ایس I اور پاپولر ٹائرز ولوں جیہڑا دو جپھے لاؤگا سٹارٹنگ دے وچ، 10,000 روپیہ اس جاپھی واسطے۔ اے ایس I والے اور پاپولر ٹائر والے، پاپولر ٹائرز والے ولوں اور سہوتا بھاجی، بلو بھاجی ولوں اور اے ایس I والے ساڈے سکھا بھاجی، باسی بھاجی، باسی برادران لکھوندر باسی، سکھوندر باسی، 10,000 روپیہ بھاجی۔ جیہڑا وی جاپھی دو جپھے کروگا، اوہدے واسطے 10,000 روپیہ۔ اے ایس I بس سردار باسی بھاجی تے جناب ساڈے new millennium tyre, popular tyre Ranjit Sahota تے بلو بھاجی ولوں 10,000 روپیہ۔ اور ہیرے نوں جیہڑا وی جپھا لاوے، ہیرے نوں جیہڑا وی جپھا لاوے، اک جپھا جناب ہنٹر ایکسپریس لمیٹڈ برمپٹن والیاں نے 10,000 دا کرتا جپھا۔ ہیرے نوں جیہڑا جپھا لاوے، رب دی سونہہ، ایہہ آؤن ڈہے پئے ساڈے بھاجی مٹھو اور ساڈے کینیڈین ویرے سارے سردار جنے وی بیٹھے آ، تاں کبڈی دا مل پے گئے تے اوہ کہندے ہوندے سی کوڈی دا مل کوڈی آ، ایہناں کوڈی لکھاں کروڑاں نوں کرتی آ۔ ہیرے گراؤنڈ چ آ ہیرا۔ ہیرے گراؤنڈ چ آ ہیرا۔ ہیرے وی گراؤنڈ چ آ جا۔ اور افی بھیا موٹر سائیکل وی لے آ ویرے۔ افی بھیا موٹر سائیکل لے آ۔ اور ڈائمنڈ آف کبڈی رحمان اشتیاق ہیرا بٹ گراؤنڈ چ آ جے۔ ساڈے پاپو ہنٹر ایکسپریس لمیٹڈ برمپٹن، بلکار بھاجی، ہیری بھاجی، gold sponsor new millennium tyre centre, Andy دھگا، کالا دھگا، ویرپال دھگا، فرسٹ پرائز پاپولر ٹائر سہوتا بھاجی، بلو بھاجی، سیکنڈ پرائز کنگ ٹوئنگ سکھا بھاجی، ٹورنامنٹ سپانسر سکھا بھاجی، باسی برادر جناب سکھوندر باسی، لکھوندر باسی، آٹو ایکشن والے جسی سرائے، پنجاب T V, right service, right choice Inder بھاجی، کیپا ٹانڈا یو ایس اے، مہاویر گریوال، تیجی دیول، مان ٹائرز، باجوہ ٹیکسی اور اے ٹی وی بائیک نوں، اے ٹی وی بائیک نال ہیرے نوں سنمانت کرن گے شیرِ پنجاب مہاراجہ رنجیت سنگھ شہید کلب، یوتھ کلب جرمنی کولن والے، جناب یو ایس اے کبڈی فیڈریشن، پریزیڈنٹ شبا تھیاڑا، جنرل سیکرٹری سیم پنو اور چیئرمین لچھر بردرز کلونت لچھر، ترلوچن لچھر۔ بہت شکریہ۔ چوہدری ناصر گجر کینیڈا والے، اوہناں ولوں 5-5 ہزار روپیہ، چوہدری ناصر گجر کینیڈا والے، 5-5 ہزار روپیہ بطور عنصر۔ بہت شکریہ چوہدری ناصر اختر گجر کینیڈا آف گجرات۔ لو جی، فائنل میچ، جسا لوبیا شیر۔ جناب، نیو ملینیم ٹائر والے دھگا بردرز، دھگا بردرز اور ساڈے باسی بردرز، لکھوندر باسی، سکھوندر باسی، ایہناں ولوں ہیرے دیاں پنجاں ریٹاں تے 20,000 روپیہ۔ یار، ہالے وی تاڑی لاؤنی، تاڑیاں لاؤ یار ذرا، سارے لاؤ۔ باسی brothers, Dhugga brothers, love you all. ساڈے جنے وی NRI ویرے، love you. International Punjabi sports Canada. ہیرا آ جا گراؤنڈ چ، ہیرے، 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 ہیرے ویر گراؤنڈ چ آ جا۔ ہنٹر ایکسپریس، بھاجی بلکار تے ہیری بھاجی، گولڈن سپانسر نیو ملینیم ٹائر، انڈی دھگا برادر، بابو لال جی۔ جناب، بہت زیادہ سپیشل thanks Lakhwinder باسی، سکھوندر باسی ہوناں دا، جناب سردار بلوندر سنگھ بوبی دھالیوال ہوناں دا بہت زیادہ شکریہ، کلور بھاجی دا بہت زیادہ شکریہ، جناب گرمیل سنگھ کونر اوہناں دا بہت زیادہ شکریہ، سردار بنت کونر ایہناں دا بہت شکریہ، لال بھاجی بہت زیادہ شکریہ، اسامہ عمر جٹ صاحب، سردار منجیت سنگھ پنڈوری، سردار جگندیپ سنگھ پکارا۔ لو you, love you. بھاجی مہاویر گریوال، تیجی دیول، IPS دے سارے شیراں دا شکریہ، پندر سندھو دا بہت زیادہ شکریہ، دھگا بردرز دا بہت زیادہ شکریہ، جناب ساڈے خوشی چلبے والے دا بہت زیادہ شکریہ، سونو باٹھ دا بہت زیادہ شکریہ، ببل سنگھ روہڑ دا، راجہ سانگا جی، اور ساڈے جناب دشمیش سپورٹس کلب نیوزی لینڈ والے، گوپا وینس، درشن سنگھ نجر، دیپا کھیکھا، گوپی حکیم پور، مانا آکلینڈ کینیڈا، دھاریوال، پرمویر بینس بھاجی، بہت زیادہ شکریہ ساریاں دا۔ سکھی بھاجی، گولڈ سپانسر ساڈے سیکرامنٹو پاکستان توں۔ کندو، سیتل سنگھ نجر ہوناں سجیا، ننکانہ صاحب دی دھرتی تے تیسرے سال ایہہ ٹورنامنٹ سجیا۔ ایس ویلے تسیں سانوں ویکھدے او kabaddi.livepk، اوہدے راہیں سانجھا ٹی وی، پرائم ایشیا ٹی وی، اپنے دوجے چینل جیہڑے سانوں ایس ویلے کبڈی لائیو والے لائیو کر رہے نیں، اوہ سارے چینلز دے راہیں، جگ بانی دے راہیں تسیں سانوں لائیو ویکھدے او۔ ایہہ تیسرا بابا گرو نانک کبڈی کپ ہون جا رہیا بابا جی گرو نانک دی دھرتی تے، جیہڑا بابا جی گرو نانک نوں سمرپت کیتا جا رہیا۔ ایہدے وچ مٹھو جٹ تے کینیڈا دی جیہڑی کبڈی ایسوسی ایشن ہے، اوہناں ولوں فائنل ول۔ جٹ منڈے پنڈیے دا 10,000 روپیہ، 10,000 روپیہ۔ اے روشن تیرا سندھو، تیرا سندھو، پنج کبڈیاں دا 10,000 روپیہ۔ A1 furniture, تور بھاجی ولوں 10,000 روپیہ۔ مزمل بوٹے دیاں پنجاں کبڈیاں تے۔ چھانا سیال، گوری مزار، یاراں دا یار، یاراں دا یار، چھانا سیال، مزمل بوٹا تے چھانا سیال، مزمل بوٹا تے چھانا سیال۔ جی، چل بئی، اگلی کبڈی کیہڑا منڈا پاؤ گا؟ چل وی شہزادیا، اگلی کبڈی پاؤن واسطے مانا جٹ قادر آبادیا۔ چل وی قادر آبادیا، کنگ ٹوئنگ سکھا ڈھیسی، بابو لال ٹائر دلجیت سہوتا، بلو بھاجی، چل وی A1 furniture, سردار تور بھاجی ولوں مانا جٹ۔ عاصم راجہ، راجہ، ہائے ہائے صاحب کمبو، کششو، جی اے صاحب کمبو، 5000 روپیہ۔ ہائے ہائے ہائے، 10,000 روپیہ میں، ایدھر آ جا، ایدھر آ جا، ایدھر آ جا۔ ہنٹر ایکسپریس ولوں 1000 روپیہ۔ جی۔ جناب، ASL اور نیو ملینیم والیاں ولوں ہیرے دیاں پنج ریڈاں تے 20,000 اور کنگ ٹوئنگ والیاں ولوں عمران رانے عمران بھولے دیاں پنج ریڈاں تے 10,000 روپیہ۔ جناب، نوٹاں دی بارش ایس ویلے رانے عمران بھولے تے لگا ہویا۔ کنگ ٹوئنگ ولوں جناب جناب 10,000 روپیہ۔ او پوائنٹ جوڑدا ہویا رانا عمران بھولا اپنی ٹیم دے کھاتے۔ تن ریڈاں تے لگا کرکٹ اوئے ولوں اور ASL اور نیو ملینیم ولوں ہیرے تے 20,000 لگا۔ آ گیا چھوٹا پرنس رانا نعیم بابر میدان دے وچ۔ چل وی ساڈا بول ذرا دھاوا۔ کہندا ہووے دلے جیہی ٹور، نالے ہیرے جیہا زور۔ ریڈاں ایدھر دیکھ ذرا، قابو کر لیا رانے نعیم بابر نوں۔ کنگ لگا جی ایس ویلے، کنگ جاپھی امجد جٹ چھینے دا شاگرد اے۔ ایس ویلے پوائنٹ ہو گیا۔ ہائے ہائے، تاڑی مارو یار۔ اوئے ہوئے جی، رانا اودھروں انعام وی لے۔ بھاجی مٹھو ولوں، بھاجی مٹھو ولوں اپنا انعام وی لے۔ رانا نعیم بابر، چھوٹا پرنس۔ لو جی، ایس ویلے میدان دے وچ آئے ہے، کھچ جٹ پایا، شکیلا جٹ، بندے مار، بندے مار، بندے مار، سٹائلش جٹ، شکیلا جٹ اور مبارک علی، مبارک علی تے شکیلا جٹ۔ آئے ہائے، سانڈاں دے بھیڑ، ٹک ٹک ٹک۔ آہا، آ جا وی مبارک علی، سٹیج تے آ۔ مبارک علی، سٹیج تے آ پت، مبارک علی، سٹیج تے آ پت۔ ایڈا تگڑا پوائنٹ جوڑیا ساڈے چودھری ساجد گجر صاحب، SKS house والے، لکھوندر باسی سردار جی، بابی، بابی سردار بلوندر سنگھ بابی جی، تور بھاجی، پکا ریان، نوٹاں دی برسات۔ چل وی بلے۔ عامر مسیح سپ، چل سپا، چل سپا، ہنٹر ایکسپریس چلو۔ ہائے ہائے ہائے، لگا ہویا فیر اک واری۔ چھڈو جی، چھڈو جی۔ نمبر ہو گیا عامر مسیح سپ۔ ہائے سپا جی سپا، ہائے ہائے۔ عامر مسیح، ایدھر آ سپا، ایدھر آ، ایدھر آ، تینوں 1000 روپیہ لے کے دئیے، نویں زہر بھرا لئیں۔ آ جا وی آ جا۔ مزمل بوٹا جناب جی دے اتے ہزاراں روپیہ لگا ہویا مزمل بوٹے دے۔ ایس ویلے ساڈے پاپولر ٹائرز والے، تور بھاجی، A1 furniture والے، مزمل بوٹے دیاں جناب۔ Hello, hello, hello. آ گئی، آ گئی، آ گئی۔ چل وی شہزادیا، کبڈی رانا عمران بھولا، رانے اسرار دا پت، جیو لگا چھما، ہنٹر ایکسپریس، بھاجی بلکار تے ہیری بھاجی، نیو ملینیم ٹائر، انڈی تکا براوا، جیو پاپولر ٹائر دلجیت سہوتا تے بلو بھاجی، جیو کنگ کوئنس بھاجی سکھا ڈھیسی، کبڈی مانا جٹ قادر آبادی جی۔ جی، مانا جٹ قادر آباد۔ ہیلو۔ ایس ویلے بول۔ ہیلو۔ بھاجی، ایہدی آواز تے تھوڑی جیہی کرو، چلو۔ ہیلو۔ مبارک علی، ND Dhugga, ND Dhugga. چل وی چل، مبارک علی، اور ٹکر ہو گئی مبارک علی دی ایس ویلے جٹ دے نال۔ چھما جٹ رکھ لیا تھلے، شکیلا جٹ، شکیلا جٹ پٹھا تے ماردا تھاپیاں، پوائنٹ the وادھا کردا۔ جٹا آ جا وی سٹیج تے آ۔ شکیلا جٹ، اتے آ گیا چھوٹا پرنس رانا نعیم بابر۔ کہندا ہووے دلے جیہی ٹور، نالے ہیرے جیہا زور، ریڈاں سٹنے دی آؤندی فیر چس مترا، ہووے خوشی جیہی لگ، نالے علی جیہی پگ، ساہی آپے فیر آ کے جاندا فس مترا، محنت کیتی ہووے پوری، نالے کھادی ہووے چوری، بندہ پڑ وچ کڈھ دیندا دھس مترا، ہووے ودھیا جے کھیڈ، چاہے جپھا چاہے ریڈ، پارس موتی جیہے پا کے دیندا 10 مترا، پارس موتی جیہے پا کے دیندا 10 مترا۔ جی بلا جی۔ A1 furniture, سردار تور بھاجی تے جناب قابل احترام کنگ ٹوئنگ سپورٹ۔ بھاجی سکھا ڈھیسی، 10,000 روپیہ مزمل دیاں پنج کبڈیاں تے، 10,000 روپیہ مزمل بوٹے دیاں پنج کبڈیاں تے۔ A1 furniture سردار طور بھاجی تے جناب کنگ کوئین سردار سکھا بھاجی، ایہناں ولوں 10,000 روپیہ مزمل دیاں پنج کبڈیاں تے۔ چل وی جنگی گھوڑیا پترا، پا کبڈی۔ چل ببر شیرا۔ ساڈے بھاجی مٹھو جٹ، ہاؤس آف ٹائر، شیرِ پنجاب، سردار استاد غلام عباس بٹ کبڈی پاؤن واسطے۔ چل شہزادیا، 10,000 روپیہ لگا۔ رنجیت سنگھ طور بھاجی، رنجیت سنگھ طور بھاجی، A1 furniture والے، اوہناں ولوں مزمل دیاں پنج کبڈیاں تے 10,000۔ راشد وینس، راشد وینس جٹ بتی دا، راشد وینس۔ چل وی اعظم وینس تے شکیل وینس، ہائے ہائے ہائے، راشد وینس تے نمبر ہو گیا مزمل بوٹے دا۔ مزمل بوٹا، جناب رنجیت سنگھ طور، A1 furniture والے بھاجی، ساجی سردار جی، بہت شکریہ۔ عامر صاحب ایس ویلے میدان وچ بولدا ہویا دھاوا۔ چل وی ببر شیرا، دیکھدے آں کیہڑا موہرے ہوندا، کیہڑا سپ سویرے نوں پھڑدا۔ علی جناب، IPS والیاں نے، آئے ہائے، IPS والیاں نے کینیڈا لئی ایویں نہیں سپانسرشپ دتی۔ ایہنوں آہندے آ میگنیٹ آف کبڈی۔ ایس ویلے فخرِ گجرات علی وڑائچ، آئے ہائے، پر سپ ہی بڑا زہریلا جی۔ ہائے ہائے جی، ایہہ سپا، جی ایہہ سپا، ہائے ہائے، سپا سانوں مندا توں مگلا اج ہی منائیاں۔ ہائے ہائے ہائے۔ عامر سپ، سپ دا ہویا پوائنٹ۔ رانا عمران بھولا، ایہدے اتے ASL، نہیں سوری، کنگ ٹوئنگ والیاں نے، ساڈے بھائیاں نے لائے آ پیسے۔ چل وی جیہڑا سکھا ڈھیسی ہوناں نے ایس ویلے پوری پکڑ بنائی اے۔ چل وی چل، ٹک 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 چل گئی گھڑی، بیت گیا سماں۔ دیکھدے آں کیہدی ہک تے جڑدا پوائنٹ اور کیہڑا ایتھوں جیتو ہو کے جاندا۔ جی بلا جی۔ ایئر اینڈ اوشن، پیرا سندھو بھاجی، پیرا سندھو بھاجی ولوں 5000 روپیہ۔ ایدھر آ بئی، ایدھر آ یاراں دے یارا، ایدھر آ۔ چوہدری مجاہد گجر ولوں وی 5000 روپیہ تے پیرا سندھو ایئر اینڈ اوشن ولوں وی 5000 روپیہ۔ بھاجی مٹھو۔ بھاجی مٹھو، ایئر اینڈ اوشن، پیرا سندھو۔ 10,000 ہو گیا۔ 10,000، 10,000۔ ایتھے کہندا ای کبڈی دا مل، پنج کہہ کے 10 ملدا ویریا۔ ایتھے پیندا ای کبڈی دا مل۔ باغ علی گجر دے پت ولوں وی 5000 روپیہ، مجاہد گجر UK kabaddi پاؤن واسطے گیا ہویا۔ اوئے ہوئے، آہ کی کر لیا عاصم راجہ! ہائے ہائے ہائے، صاحب کمبوہ دا شہزادہ عاصم راجہ، عباس بٹ the شیر راجہ۔ ہائے میریا ربا، کی کری جاندا راجہ! تاڑی مارو، تاڑی، تاڑی، تاڑی۔ کہندا تینوں پاواں میں دلڑیا کینٹھا، جے کوڈی دا ایہہ کپ جت لئے، تینوں پاواں میں دلڑیا کینٹھا۔ جے لو جی، ڈائمنڈ آف کبڈی، ہیرا عباس۔ تاڑیاں، او تاڑیاں مار دیو، رب دا واسطہ، تاڑیاں مار دیو۔ کھٹن گیا تے کھٹ کے لیاندی سوئی، جیہڑا تاڑی نہ مارے، دولے شاہ دی سوئی۔ ہائے ہائے ہائے، راشد وینس، آ بتی والا جٹ۔ نمبر راشد وینس دا۔ ایدھر آ وینس، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ یارا۔ ہائے ہائے۔ ایدھر آ۔ 20,000 روپیہ، 20,000 روپیہ اس جپھے تے ہیرے بنڈو۔ نیو ملینیم ٹائر تے باسی بھاجی ولوں 20,000 روپیہ۔ باسی بھاجی، ایدھر دیکھ لو، 20,000 روپیہ۔ 20,000 روپیہ ہیرے نوں سٹاپ۔ یار، ایہنوں کہندے کبڈی دا مل۔ باسی۔ باسی، ہائے، ہائے، ہائے۔ لو you, باسی بردر۔ لو you, love you, باسی بردر۔ اودھر دیکھ ذرا، علی بٹ۔ ہیرے تے فیر تن ریڈاں تے 20,000۔ تاڑیاں مارو ذرا پروموٹراں دے ناں دیاں۔ ہائے۔ ایویں نہیں گراؤنڈاں وچ ناں بولدا۔ کیتیاں ہن محنتاں دا تاں بولدا، کیتے ہن خرچے تاں بولدا ملیا۔ ادھر دیکھ یارا، A1 furniture, سردار رنجیت سنگھ تور بھاجی ولوں 5000۔ 5000 روپیہ مٹھو جٹ واسطے۔ A1 furniture, سردار رنجیت سنگھ تور بھاجی۔ جیو ببر شیرو، جیو ببر شیرو۔ 5000 روپیہ مزمل بوٹے دیاں کبڈیاں تے۔ جی استاد جی۔ جی، بگی بٹ میدان دے وچ ایس ویلے بولدا ہویا دھاوا۔ بگی بٹ نی میرا یار ہویا کوڈی دا سٹار، تے پارس اوہدا ناں بولدا، تے پارس اوہدا ناں بولدا میداناں وچ۔ دیکھ ذرا، ڈائمنڈ آف کبڈی ہیرا بٹ، بھاگاں والی۔ والی ماں نے جمیا اے انمول نگینہ، ہندیاں دے ول اڈدا آوے جیوں کبوتر چینہ۔ 20,000 روپیہ، 20,000 روپیہ، تناں کبڈیاں تے نیو ملینیم تے ہنٹر ایکسپریس، 20,000 روپیہ۔ شکیلا جٹ بندے مار، 20,000 روپیہ، نیو ملینیم تے ہنٹر ایکسپریس، ہیرے بٹ دیاں تناں کبڈیاں۔ ہائے، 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 نمبر ہو گیا ڈائمنڈ آف کبڈی ہیرے بٹ the. 25,000 روپیہ ہو گیا جی۔ بھاجی جگندیپ سنگھ پکا ریاڑ۔ سردار جگندیپ سنگھ پکا ریاڑ۔ عامر مسیح سپ وی آ گیا جی۔ چل وی سپا، بولدا ہویا دھاوا میدان دے وچ ایس ویلے۔ عامر سپ، میگنیٹ آف کبڈی، فخرِ گجرات، IPS والیاں نے اگلے سیزن لئی کینیڈا سیزن واسطے۔ بلوندر سنگھ بوبی بھاجی ولوں 5000 روپیہ، 30,000 روپیہ۔ 30,000 دی، ہیرے دی ریڈ ہو گئی 30,000 دی۔ بلوندر سنگھ بوبی دھالیوال، جگندیپ سنگھ پکا ریاڑ اور 20,000 نیو ملینیم ٹائرز والوں۔ دھن دھن ہو گئی اے کبڈی والیو۔ راجے کھیلے متراں نے دکھ توڑ تے، راجے کھیلے متراں نے دکھ توڑ تے۔ دیکھ ذرا ایس ویلے رانا عمران بھولا، شمس الدین شما جٹ اور مانی ملی معروف جٹ دا شاگرد پورے آ گیا ایس ویلے ٹھلاں پاؤنے دی کوشش جی بلا جی۔ اشفاق مغل صاحب ولوں چاراں ریفریاں دا 4000 روپیہ ساڈے کول اپڑیا جی۔ اشفاق مغل ولوں ریفریاں دا 1000 روپیہ۔ آئے! اور ہیرے تے بھاجی رنجیت سنگھ تور، A1 furniture والے، پنج اوہناں دے تاں 35 دی ریڈ ہو گئی۔ 35 لگ گیا ہیرے تے، 35,000۔ لکھ لکھ لگو اک اک ریڈ تے، لکھ لکھ لگو اک اک ریڈ تے۔ رنجیت سنگھ تور بھاجی، لو you. ایویں نہیں کبڈی دے عشق والا لکھدا، لکھ لکھ لگو کلی کلی ریڈ تے۔ چل وی شہزادیا، اویس جٹ۔ اوئے ہوئے ہوئے، صدقے جاواں، صدقے جاواں، صدقے جاواں۔ اللہ پاک خیر کرے۔ چودھری امجد جٹ چھینہ صاحب، بھائی غلام عباس، چیک کریو ذرا، سٹ لگ گئی منڈے دے۔ گھاٹ وادھ ہوندی اے۔ اللہ پاک کھڈاریاں نوں سٹ بھیڑ توں بچاوے۔ رب سوہنا اپنی مہر رکھے، سکھ رکھے۔ ایہہ میداناں دی ساڈیاں دی جان اے، شان اے، ایہناں نال میدان سجدے آ۔ بڑے اوکھے ماواں نے پت پالے آ۔ پنجاں ریفریاں دا وی ساڈے کول 5-5 ہزار روپیہ بھاجی مٹھو ہاؤس آف ٹائر شیرِ پنجاب ولوں۔ پنجاں ریفریاں دا وی 5-5 ہزار روپیہ اپڑ گیا جی۔ اشفاق مغل صاحب ولوں وی 1-1 ہزار روپیہ میرے کول امانت آ تہاڈی، بعد دے وچ لے لیو بھاجی۔ اویس جٹ کنگ جاپھی، اللہ پاک سلامت رکھے، ہلکی جیہی سٹ محسوس کردا۔ اللہ پاک ایہناں پنجاب دے شہزادیاں نوں اپنی مہر دے وچ رکھے۔ بابا جی اپنی مہر رکھن ایہناں تے۔ بابے گرو نانک دے ناں تے ایہہ میلہ سجیا تے انشاءاللہ، انشاءاللہ بابے گرو نانک دی پوری مہر رہنی اے اس گراؤنڈ تے۔ اللہ مالکا مشکلاں حل کر دے۔ تینوں تیرے لجپال دا واسطہ ای، جیہڑا گود حسین شہید ہویا، 6 ماہ دے بال دا واسطہ ای، جیہنے عشق نبی وچ جان دتی، اوس حضرت بلال دا واسطہ ای، اس میدان چ سب دی خیر رکھیں، کملی والے دی آل دا واسطہ ای، اس میدان چ سب دی خیر رکھیں، کملی والے دی آل دا واسطہ ای۔ کبڈی، اودھر دیکھ ذرا مزمل۔ بھاجی منجیت، بھاجی اسامہ جٹ اور گرمیل سنگھ ہوناں ولوں، سردار گرمیل سنگھ ہوناں، 15,000 ہو گیا، ہیرے دی ریڈ ہو گئی 50,000 دی۔ آ ویرے 50,000 نوں ہتھ پاؤنا اے، جنھے پاؤنا 50,000 نوں ہتھ پاؤنا اے۔ سردار منجیت سنگھ پنڈوری، سردار گرمیل سنگھ ہوناں ولوں اور اسامہ عمر جٹ۔ 15,000 ہو گیا جی مزید، 50,000 دی ہو گئی ریڈ۔ ہاں جی، میدان وچ ایس ویلے بگی بٹ، چل وی بٹا، بولدا ہے دھاوا۔ آئے ہائے، میگنیٹ لگ گیا ایہنوں، IPS والیاں نے اگلے سیزن لئی کینیڈا لئی بک کر لیا۔ دیکھ ذرا چک چک ماردا، چک چک ماردا، جاف لائن چ کھڑا انج لگدا۔ آ جا وی علی سٹیج تے، جاف لائن چ کھڑا انج علی لگدا۔ ادھر آ۔ 5000۔ 5000 روپیہ علی وڑائچ نوں ایس جپھے دا۔ جی اے، اودھروں وی سردار شہزادیاں کولوں وی۔ کبڈی، ڈائمنڈ آف کبڈی، ہیرا بٹ۔ 50,000 دی ریڈ۔ 50,000 دی ریڈ ملیا۔ جی، ہنٹر ایکسپریس ولوں 50,000 دی ریڈ۔ نیو ملینیم ٹائر، دلجیت سوبا صاحب پاپولر ٹائر، کنگ ٹوئنگ، ASL۔ منجیت سنگھ پنڈوری، سردار منجیت سنگھ پنڈوری، اسامہ عمر جٹ، جناب ساڈے گرمیل سنگھ کنر صاحب اور نیو ملینیم ٹائر، ساڈے بلوندر سنگھ بوبی دیول، بوبی۔ چل وئی، عاصم راجہ لگا سی، نمبر ہو گیا مانے جٹ دا، نمبر ہو گیا مانے جٹ دا۔ کبڈی پاؤگا جنگی گھوڑا، جنگی گھوڑے دیاں پنجاں کبڈیاں تے 10,000 روپیہ۔ A1 furniture, سردار رنجیت سنگھ تور بھاجی، جناب ایئر اینڈ اوشن دھیرا سندھو۔ چل وئی شہزادیا، کبڈی پا ہاں ذرا، کیہڑا منڈا ڈک پاؤگا جنگی گھوڑے نوں؟ پنج کبڈیاں تے 10,000 روپیہ۔ مزمل بوٹا، دھیرا سندھو، ایئر اینڈ اوشن۔ لگا جی چھما 320 والا، چھما تے مزمل بوٹا، چھما تے مزمل بوٹا۔ جنگی گھوڑا، ہاؤس آف ٹائر شیرِ پنجاب دا جنگی گھوڑا۔ کبڈی پاؤگا چھوٹا پرنس۔ دو ہو جانے، اوہ دو جنے ٹر پئے او۔ نمبر جاپھی دا، نمبر ہو گیا جی جاپھی دا۔ بلے بند کر ذرا۔ ایہہ کوڈی 50 توں ہو گئی 60 دی۔ پاپولر ٹائر والیاں وی 10,000 پا تا، 10,000 پاپولر ٹائر والیاں وی پا تا۔ تے ایہہ ہیرے the rate ہو گئی 60,000 دی، جیہدے وچ ساڈے بھائی جگندیپ سنگھ پکا ریاڑ، منجیت سنگھ پنڈوری، گرمیل سنگھ کنر، رنجیت سنگھ تور بھاجی، اسامہ عمر جٹ، بلوندر سنگھ بوبی اور اینڈی دھگا، ایہہ نیو ملینیم ٹائر تے کیس ASL، ASL باسی بھاجی اور پاپولر ٹائر والیاں دا 10,000۔ 60 ہو گیا ویرے، 60 the rate آ ہیرے دی۔ اور پوائنٹ ہیگے ویرے، تاڑی نہ ماری تاں ہن وی سمجھو کبڈی دیکھنی اے۔ پوائنٹ ہیگے ہر ٹائم تے 15-15 برابر۔ تاڑیاں لا دیو یار، تاڑیاں۔ ہاں جی، ایہہ ننکانہ ویلی والیو، بہت شکریہ پروفیسر امتیاز چٹھہ صاحب تے جناب ساڈے پروفیسر امتیاز چٹھہ ملک۔ چلو جی، 60,000 the rate, 60,000 دی، پاکستان چ پہلی واری اج ہون ڈیا کبڈی دی 60,000 the rate. Ranjit Singh تور، پکا ریاڑ، پکا ریاڑ، رنجیت سنگھ تور، ASL والے، نیو ملینیم ٹائر والے ہو گئے۔ ہیرے نوں سدو جی، ہیرے نوں۔ 60,000 روپیہ۔ آ جا ہیرے، 60,000 ہو گیا۔ جگندیپ سنگھ پکا ریاڑ، سردار گرمیل سنگھ کنر، آؤ جی۔ اسامہ جٹ، منجیت سنگھ پنڈوری، سکھا باسی، بلوندر سنگھ بوبی، اسامہ عمر جٹ، رنجیت سنگھ تور بھاجی۔ آ جاؤ جی، ASL، new millennium tyre, popular tyre, 60,000 the rate آ ویرے۔ ہائے ہائے۔ 60,000 روپیہ ہیرے بٹ نوں جی۔ اودھر رہو تسیں، اودھر رہو بھاجی، میں ایدھر کردا۔ چل وئی عمران بھولا، رانا عمران بھولا۔ افی بھاجی کتھے رہ گئے او؟ موٹر سائیکل نہیں آئے تہاڈے گراؤنڈ چ، LED نہیں آئی ایہدے گراؤنڈ چ۔ رانا عمران۔ 60,000 روپیے the rate. Number ہو گیا رانے عمران بھولے دا۔ جی، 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 بولو، بولو۔ چل وئی، ایس ویلے ہیرے but the rate the مل پیا 60,000۔ اور ساڈے سارے ویرے لکھوندر باسی جی، منجیت سنگھ پنڈوری، سردار گرمیل، چودھری ساجد ولوں وی 5000 ہو گیا جی۔ چودھری ساجد گجر SKS house والے، 65,000 ہو گیا جی، 65,000 the rate. Chaudhry اسامہ عمر جٹ، بلوندر سنگھ بوبی، لال بھاجی، رنجیت سنگھ تور، جگندیپ سنگھ پکا ریاڑ، چودھری ساجد گجر SKS house, Manjit سنگھ پنڈوری، سکھوندر۔ A1 furniture ولوں مزمل بوٹا، A1 furniture سردار رنجیت سنگھ تور بھاجی ولوں 10,000 روپیہ لگا مزمل دیاں پنج کبڈیاں تے۔ اگے ہویا مانی ملی، مانی ملی۔ ہائے ہائے ہائے، ہاؤس آف ٹائر شیرِ پنجاب دا جنگی گھوڑا، مزمل بوٹا 72 گڈیاں، تحصیل جڑانوالہ، ضلع فیصل آباد۔ مانی ملی تے مزمل بوٹا، نمبر ہو گیا جی مزمل بوٹے دا۔ 60,000، 65,000 the rate سی۔ ASL والے باسی بھاجی ولوں 20,000، 5000 جگندیپ سنگھ پکا ریاڑ، 5000 رنجیت سنگھ تور بائی ساڈے A1 furniture والے، 5000 منجیت سنگھ پنڈوری، 5000 اسامہ عمر جٹ، 5000 بلوندر سنگھ بوبی، 5000 ساڈے گرمیل سنگھ کنر صاحب اور ساڈے نیو ملینیم ٹائر والے وی 5000۔ سو 65,000 دی ایہہ ریڈ ہوئی۔ چودھری ساجد گجر پاکستان، اوہناں نے وی 5000 دتا سی۔ ایہہ 65,000 the rate اور بائی جی، ایہناں متراں دے سر سہرا، جنہاں کبڈی نوں لکھاں چ کروڑاں چ کر دتا پھڑ کے، دھن دھن کرتی کبڈی والی۔ چل وی ہیرا بٹ، ڈائمنڈ آف کبڈی رحمان اشتیاق ہیرا بٹ۔ دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ۔ توں پنجابی سورما پتر، تیرے ورگا کھیڈ۔ مونگلیاں وانگوں پنیاں تیریاں، چھاتی جیویں چھیڑ۔ جثہ پورا پر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا، کھیڈ کبڈی کھیڈ جوانا، رکھو تینوں یاد زمانہ۔ اسیں USA kabaddi فیڈریشن دے بہت شکر گزار ہاں۔ شبا تھیاڑا جی پریزیڈنٹ، جنرل سیکرٹری سیم پنو اور چیئرمین لچھر بردر، کلونت لچھر، ترلوچن لچھر، اوہناں دا بہت بہت زیادہ شکریہ۔ دشمیش سپورٹس کلب نیوزی لینڈ والیاں دا، گوپے ویس ہوناں دا، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ کبڈی پاؤن واسطے رانا عمران بھولا، رانا عمران بھولا۔ چل او یارا وے یارا، چل اوئے۔